الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ وعلا آلکہ وصحابکہ یا سیدی یا حبیب اللہ روشنی بند کر لیں چھوڑا تو بند کر لیں تسی بند کر لیں مہربانی اللہ وحدہ لا شریک نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے وسیلہ جلیلہ نال کریم آقا دے ذکر پاک دی روحانی محفل پاک دے اندر اللہ ساڈی ساریاں دی حاضری نو اپنی پاک بارگاہ دے اندر قبول فرمائے دوستاں نے جس عقیدت نال جس محبت نال جس ذوق و شوق نال عظیم و شان محفل پاک دا انتظام اہتمام فرمایا ہر بندے دی نیت نو اللہ دی ذات پاک بخوبی جان دیں اللہ تعالیٰ اس محفل پاک نو دنیا واسطے قبر اور حشر واسطے آپ سب حضرات واسطے مجھ گناہگار واسطے اور بالخصوص میزبانہ واسطے ذریعہ نجات دا سبب بنائے او دعائے ہے کہ اللہ ساڈا سب دا خاتمہ ایمان تے فرما دے جس بندے دا خاتمہ ایمان تے ہو گیا جس بندے دی اخیر اچھی ہو گئی او دا ساری زندگی دا سفر کامیاب ہو گیا پریاویوں سے بندے دا توڑ چڑھیا منزل اتے بھی او خوش نصیب بندہ ہی پہنچیا مقام جنت بھی اللہ دے اس بندے دے حصے وچ آئی جس بندے دی اخیر بہتر ہو گئی اے درد دل نال دعا فرماؤ کہ اللہ ساڈا کردار نہ ویکھے ساڈا نام اعمال نہ ویکھے اپنا بندہ سمجھ کے اپنے محبوب دا امتی سمجھ کے ساڈی ساریاں دی اخیر اپنی رحمت دے نال چنگی بنا دے مجھ گناہگار تو پہلے ساڈی محفلاں دی زینت ساڈیاں محفلاں دی رونق ساڈے بہت پیارے ساتھی عزت مآب جناب محترم
بھائی صابر حسین صابر صاحب انہوں نے بھی اساں الحمدللہ سننے دی شہادت حاصل کی تھی اور ساڑھے بزرگ صرف صوفیہ کلام نو پڑھنے دی ساری زندگی جنہ شہادت حاصل کی تھی قبلہ ڈاکٹر صاحب نو بھی الحمدللہ ثم الحمدللہ سن کے ساڑھے سارے دے کلیجے دے اندر ٹھنڈ محسوس ہوئی ہے۔ پہلی مرتبہ جناب دی زیارت کرنے دا شرف حاصل ہو رہے ہیں۔ عاشق رسول جناب محترم بھائی محمد منصور گجر صاحب اور باقی سارے ساتھی وہ چاہتے سن کہ میں گناہگار اس محفل پاک وچ حاضر ہوا۔ میرے نالے وعدہ فرمایا گیا کہ اساں تینوں سرکار دے غلامہ دی زیارت کرنے دا انشاءاللہ موقع دیاں گے۔ تقریر میری محفوظ ہو رہی ہے۔ موبائلہ والے دوست اگر نسلی ہون دا ثبوت دین اے جیب چ پا لین تے مینوں خوشی بہت ہی ہوئے گی۔ تقریراں نیٹ تے بھی مل جاندیاں ہیں۔ سامنے بہ کے سننے دا مقصد یہ ہوتا ہے کہ جس بندے دی آواز سن دے رہے ہیں انہوں ویکھیا جائے۔ یہ اللہ دا ایک بہت بڑا عذاب ہے جڑا ساڈے تے نازل ہویا ہے، اور اس دور وچ کوئی میڈیا بندہ ہوئے گا جڑا اس لعنتوں سرکار دی محفل پاک وچ محفوظ ہوئے گا۔ انہاں گل دی چس ختم کر دیتی ہے۔ تو سارے باعزت ساتھی مجھ گناہگار دی طرف ویکھو۔ دو طریقے تقریر سنانے دے ہوندے ہیں۔ پہلا طریقہ یہ ہوتا ہے کہ گل سنائی جائے اور اپنی تقریر پھوائی جائے جویں بھی پھبے۔ دوسرا طریقہ ہوتا ہے کہ گل سنائی نہ جائے، گل سمجھائی جائے۔ میں تواڈے مسلک تواڈے عقیدے دا ایک سب تو نکا خطیب ہاں۔ پہلے ٹھیک سی جی تھوڑی جی آواز دے دے ہو تے ایکو نہ ہوئے میں سوکھا چلا تے پھر ہاتھ چک لے، انہوں نہ کٹانا ہے تے نہ ودانا ہے۔ میرے ذمے سارے وڈے علماء نے ڈیوٹی لائی ہے کہ تقریر انج کریا کر بھائی پتیشہ ویچن والے نوں بھی گل سمجھ وچ آئے۔ رجب شریف دا مقدس مہینہ ہے اور آج دی تقریر صرف اینی ہے، نبی دی نعت پڑھاں گا اور اس تو بعد پھر بادشاہ علی دا قصیدہ پیش کراں گا۔ گل دا آغاز انہاں لفظاں تو ہے۔ اللہ رب العزت نے قرآن مقدس دے اندر اگر نہایت غور و فکر نال قرآن پاک نو پڑھیا جائے
تو انسان اس نتیجے تے پہنچ جاتا ہے اللہ نے ہر شے دی کوئی نہ کوئی حد رکھی ہے. یہ ذرا تسا فرماؤ میں کی آخیا ہر شے دی بولو کوئی نہ کوئی حد رکھی ہے. لیکن دو چیزاں دی سونے اللہ نے حد نہیں رکھی. دو چیزاں دا حد بننا اللہ نہیں رکھیا. دو چیزاں دا اللہ نے بارڈر نہیں رکھیا. باقی کائنات میں جتنیاں بھی چیزاں اللہ خلق کیتی ہیں انہاں ساریاں چیزاں دی حد موجود ہے، انہاں دا بارڈر موجود ہے. میں دو مثالاں دیاں گا پھر نتیجہ دیاں گا. آج جڑی زمین اتے اساں بیٹھے ہیں اس زمین دی بھی حد ہے. ایک جگہ ایسی شروع ہو جاندی ہے جتھے زمین مک جاندی ہے، پانی شروع ہو جاندہ ہے. آج جڑی پاک محفل وچ اساں حاضر ہاں یہ نماز عشاء تو بعد شروع ہوئی ہے. یہ دی بھی حد ہے. ایس رات دی بھی اللہ حد بنائی ہے. سورج چڑھتا ہے تو سورج غروب ہو جاتا ہے، سورج دی بھی حد ہے. میرا خیال ہے مثالہ کافی ہو گئی ہیں. ہر چیز دی سرکار دے عاشقوں حضور دے غلاموں اللہ حد رکھی ہے. لیکن دو چیزاں دی اللہ حد نہیں رکھی. ایک اللہ نے اپنی شان دی حد نہیں رکھی، ایک زہرہ دے بابے دی شان دی حد نہیں رکھی. بندے وہی نے جڑے کبوتراں دے کھڈیاں تے بول دین، بندے وہی نے جڑے کتیاں دے دنگل چ بول دین، بندے وہی نے جڑے ایم این اے ایم پیاں دے جلسیاں چ بول دین. مشورے دی گل ہے. ایسی زبان نو کٹ کے بندہ چولہے وچ نہ سٹے جڑی عام محفلاں چ بولے تے زہرا دے بابے دے ذکر دی محفل وچ نہ بولے. چلو دے کم گل میری ہے کہ سن لو تینوں سینے دا تویز بناؤ تے ہمیشہ انہوں یاد رکھو. تینوں سرکار واسطے جتھے بولن دا موقع نصیب ہوئے بولیا کر. تقریر میں حوصلے نال کرنی ہے. انشاءاللہ میری پوری تقریر سن کے ایک بھی کوئی باعزت سرکار دا عاشق ایسا نہیں ہوئے گا جڑا آکھے میں نے سواد نہیں آیا. لیکن کرنا میں کم ذرا آرام نال تے ہولے ہولے تاکہ سختی نہیں، ہاتھ پیر بہتے نہیں ہلانے جی، جذبہ بہتا نہیں کرنا. گل دی ونڈ کرنی ہے، گل تے ٹک لانا ہے، وال تو کھل لا کے نکتہ کڈنا ہے. ملاقات پہلی یہ ایک دو تقریرہ ہون گیا تو میری طبیعت دا پتہ چلے گا. مولوی دا کم ہے شیرہ تو پرہیز کرے، نعت خان دا کم ہے تقریر تو پرہیز کرے. میں خطیب ہاں جی گلہ کراں گا جی. شیر بابے اور اب پڑھے تے انتہا کر دیتی. بزرگ نے تے جڑا کلام پڑھیا ہے وہ حضوری والے لوگاں دا کلام سی. سرکار واسطے تینوں جتھے بولن دا موقع نصیب ہوئے بولیا کر. گھر چ بولن دا موقع نصیب ہوئے، چار بندیاں چ بولن دا موقع نصیب ہوئے، پروں پنچایت وچ بولن دا موقع نصیب ہوئے بولیا کر. اگلی گل باقاعدہ میں ہاتھ بن کے منت کر کے تینوں پیا سمجھانا بھی جتھے بھی بولنی نبی دے حق وچ. جڑے نہیں بولے حرکت دیو زبان نو. آج تو نبی دے حق وچ بولے گا. قیامت والے دن جدو تینوں لوڑ پوے گی پھر زہرا دا بابا تیرے حق وچ بھی بولے گا، میرے حق وچ بھی بولے گا.
मैं इस गल नूं क्लीयर कर दिया जी, इनू सीने का तवीज़ बनाओ। क़यामत वाले दिन तेरी इबादत की वजह नाल तेरी जान नहीं छुटनी, आका दे बोलण की वजह नाल तेरी साडी जान छुटनी। किनिया चीज़ों की हद कोई नहीं, जरा सारे आखो दो दी। एक अल्लाह की शान की हद नहीं, एक साडे आका की शान की हद नहीं। इहदे विच एक वंड है, इहदे विच एक नुकता है, एक गल है, गल दे विच एक गल है, इहदी वंड लग्या जी करन। जिहड़ी अल्लाह की शान की हद कोई नहीं, वो अल्लाह नूं किसे ने दिती नहीं, अल्लाह की जाती है। मैं 10-15 मिनट वेखांगा, 10-15 मिनटों तो बाद जिहड़े बंदे नहीं बोलते स्पीकर छड्ड के उन्हां दे कोल आवांगा, उन्हां नूं महफिल च खड़ा करांगा, वितरा वाली दुआ भी सुनांगा, जनाजे वाली भी सुनांगा। वो तेनू आनी कोई नहीं, इज्जत बचा, चंगा रहेगा। हुसैन दा नौकर पे बोलना सुभान अल्लाह का है, अगे चस वाली तकरीर है सारी। जिहड़ी अल्लाह की शान की हद नहीं, अल्लाह नूं किसे अता नहीं कीती, अल्लाह नूं किसे दिती नहीं, अल्लाह की जाती है। अच्छा, जिहड़ी मदीने वाले मुस्तफा की शान की हद कोई नहीं, ये साडे नबी की जाती नहीं, अल्लाह अपने सज्जन नूं शान अता कीती है। ऐस महफिल विच, ऐस जलसे विच किसी मसलक किसी अकीदे का कोई साथी तशरीफ लै आया है, मैं मेहमान होकर उसका शुक्रिया अदा करना, चंगा कीता ही बई, बहुत सोहना कीता ही। मैं तुहाडा खतीब हो के तुहाडे पैरां ते हथ रख के तुहानूं पैगाम पिया दिना, आका दी महफिल विच किसी मसलक दा बंदा आ जाए, उसकी इज्जत करया करो, उहदे नाल प्यार करो। लंगर पकाया तेनू पहले खिलाओ, उसकी इज्जत नफ्स मजरूर ना होवे, उहदे नाल प्यार करो, उन्होंने चंगी जगह ते बिठाओ। क्योंकि जिहड़ा हजूर दी महफिल विच आ गया, वो तुहाडा मेहमान नहीं, वो ज़हरा दे पापे दा मेहमान है। मैं घंटा बोलना, 2 घंटे बोलना, जितनी देर तुसीं सुनोगे जिवें मेरा रब चाहेगा। दौराने गुफ्तगू किसी दे उत्ते अटैक नहीं की जाएगी जी इंशाअल्लाह। किसी दे फिरके, किसी दे मजहब, किसी दे मसलक उत्ते कीचड़ नहीं उछाला जाएगा। क्योंकि असी हजरत मोइनुद्दीन चिश्ती अजमेरी नूं मनण वाले हां। साडे बुजुर्गां मुसलमानां नूं काफर नहीं बनाया, निगाह करके 90 लाख नूं मुहम्मद दा कलमा पढ़ाया। नवा मौलवी आवे तो बंदे परेशान होंदे ने, पता नहीं की आखेगा, मेरा नाम मुलाजम हुसैन है। जिहदा नाम मुलाजम हुसैन होवे उहदे कोलों खतरा बिल्कुल कोई नहीं। हुसैन बादशाह दा नौकरा, सच्चियां दा नौकरा जी, गल्लां मालकां दियां करदियां। थोड़ी जी बेटा इको खत्म कर, सोहना तेरा काम, अल्लाह खुश रखे। पर जिन्ना कि मेरा इलम है ना, इन्ना कि इहदा इलम रख वधा ला। जरा गड्डी कर लैण दी पहली मुलाकात, एक बार मैं जाल फसा लवां, आ विच फस जाण ना, ते फिर इंशाअल्लाह वेखी इत्थे हुंदा की है। अल्लाह की जिहड़ी शान है, वो अल्लाह नूं किसी अता नहीं कीती। मैं सुन्नी हां, हनफी हां, हुसैनी हां, बरेलवी मुसलमान हां। बंदे फरमाते हैं कि अल्लाह नूं नहीं मानते। सोहणे, मैं गल ही अल्लाह तो शुरू की है। अल्लाह की शान जाती है, अल्लाह नूं किसे अता नहीं कीती। अल्लाह दी जाती शान है, अल्लाह नूं किसे अता नहीं कीती। लेकिन जिहड़ी ज़हरा दे पापे दा मकाम है, वो साडे रब ने अपनी मर्जी नाल अपने महबूब नूं ये इज्जत अता फरमाई है। मैनू कोई एक जगह ऐसी नहीं लभी जिथे अल्लाह का जिक्र होवे ते नबी पाक का ना होवे। 28 साल हो गए जी सरकार की नात पढ़ रहे हैं, आका की बारगाह विच नजराना अकीदत पेश कर रहे हैं। 28 वर्ष गुजर गए, दीन की तबलीग पे करना, उलमा दियां जुतियां चुमने की शहादत हासिल करना, सैयद फकीर का एहतराम किया है। हर बंदे नूं आप कोलों बेहतर समझना। मैनू 28 सालों विच कोई एक भी बाइज्जत सरकार का आशिक ऐसा नहीं मिलिया जिस मैनू आख्या होवे जी इत्थे अल्लाह का ना है ते नबी पाक का नहीं।
जिथे अल्लाह का जिक्र है नाल नबी का जिक्र है, जिथे अल्लाह का नाम है नाल नबी का नाम है। सिर्फ एक जगह ऐसी है जिथे रब का जिक्र है, मदीने वाले मुस्तफा का कोई नहीं। तवज्जो फरमाना जी सारे हजरात। हजरात एक जरूरी ऐलान सुनो, सिर्फ एक जगह ऐसी है जिथे अल्लाह का जिक्र है, नबी पाक का कोई नहीं। ऐलान खत्म होया। अलामा नहीं, उलामा भी नहीं, आलम नहीं है, जहल भी नहीं है जी। पढ़े लिखे बंदियां दे सामने खिताब पिया करना, हर मसलक हर अकीदे दा साथी मेरे सामने तशरीफ फरमाए। जंगल खाली नहीं हुंदे वे शेर सुते हुंदे ने, मजमे खाली नहीं हुंदे विच इलम वाले बंदे हुंदे ने। बात खड़ी करके पिया ना गल नहीं पिया करना जिन्नी मेरी औकात है, जिन्ने जोगा वाधू जप शप मैं कदी खादे नहीं। बंदा गंदा हो जाता है। बंदा पाइए तो होवे, शतांक दसना चाहिए, 1.25 किलो दसेगा गंदा हो जाएगा। मैं अपनी हद में रह के बात पे करना, कहानी उन्नी पे पाना जिन्नी संभाल सका। सिर्फ एक जगह ऐसी है जिथे अल्लाह का जिक्र है ते साडे नबी दा कोई नहीं। सच्चे अल्लाह दा नाम है, सच्चे नबी दा नाम कोई नहीं। एक जगह ऐसी है जिथे अल्लाह दी वहदानियत है, मुहम्मद दी रिसालत कोई नहीं। एक जगह ऐसी है जिथे जिक्र खुदा है, जिक्र मुस्तफा कोई नहीं। घट करो सोनिया। एक जगह ऐसी है जिथे अल्लाह दा जिक्र है ते नबी पाक दा जिक्र कोई नहीं। बाकी मैनू कोई जगह ऐसी नहीं लभी जिथे अल्लाह दा जिक्र है नाल नबी दा जिक्र है। जगह दसना चाहना जनाब, लेकिन दसन तो पहले तुहाडे कोलों उजरत लेना चाहना, ताकि उजरत लई जावे ते शायद याद रहिंदी है। तो सुभान अल्लाह दी छल मार, मैं जगह दसा जिथे रब दा नाम है, नबी दा कोई नहीं। सुन रहे हो गल्ला मैं की प्यार मैं एक बड़े अरसे तो दुआ मंगना, हुण भी मंगना। हुसैन दा नौकर हाँ, जिहदा मैं नौकर हाँ, उहदे नाल मेरा अंदरों टिड्डों विचों राबता है जी। सारे बंदे मेरी गल ते तवज्जो नहीं की, लोग फिर प्यार ये नहीं भी मैं उन्होंने अपना मालिक मन्निया ते मैं मुलाजम हुसैन हाँ, मैं हुसैन दा नौकर ते हाँ ते मालिक मैनू नहीं जानते। इंज नहीं, मेरा राबता है। मैं ढेर सारिया गल्लां मनवा लेना ते जिंदगी काफी सारिया मनवाइयां, क्योंकि मालका नूं पता हुंदा पुराना नौकर डंडी नहीं पिया मारदा। मैं नौकर होके एक दुआ लग्या मंगन, जरा तकड़े होके दुआ सारी सुनियो ते फिर रल जाइयो। मगर पहले दुआ सुन के, या अल्लाह जिहड़ा उच्ची सुभान अल्लाह आखे उन्होंने अज रात आका दी ख्वाब विच ज़ियारत होवे ते ज़ियारत इंज होवे भी चारे यार भी नाल होण, मुहम्मद दे दोतरे भी मुहम्मद दे नाल होण। बोलो गिलियां लकड़ियां, बोलो की जे तो मैं जगह तो उठा दिया जेडे बंदे नहीं बोलते, जागे ना बहुत या बोलो, मेहरबानी करो। मैं गल्लां वंड दियां करनियां ते मेरी वंड सुनो। मैं की प्यार ना पहला नुक्ता बयान किया, 2 शावां दी हद कोई नहीं। दूजी गल ते उत्ते तबसरा पिया करना, एक जगह मैनू लभी है जिथे अल्लाह दा जिक्र है ते नबी पाक दा कोई नहीं। हजरात एक जरूरी ऐलान सुनो, बरेलविया दा निक्का मौलवी मजमे में ऐलान पिया करदा, सिर्फ एक जगह ऐसी है जिथे अल्लाह दा नाम है, नबी पाक दा कोई नहीं। ऐलान खत्म होया, जगह लग्या दसन। अर्ज करा जी, ये जदों असी जानवर दी गर्दन ते छुरी रखने ते की पढ़ने आ, बिस्मिल्लाह अल्लाहु अकबर। अल्लाह दा नाम है, सिद्दीक अकबर दे आका दा कोई नहीं। बोलो भी सही की होया जे। आ घोड़ी दी आ घोड़ी दा मैदान जनाब, सिर्फ एक जगह ऐसी है जिथे अल्लाह दा नाम है ते नबी पाक दा नहीं। या अल्लाह इत्थे तेरे नबी दा नाम क्यों नहीं, इहदे विच की राज है? किसी आख्या जी ना गल विच हो रहे, रवात वाला बाबा आंदा गल सारी सरकार दी है, बाबे दोवें सच्चे ने। आ गल विच हो रहे ना जी, कल रवात वाले बाबे को होवांगा मैं, इस वास्ते ना उन्होंने पहले ले लिया कोई 24 घंटे। मैं अर्ज है कि प्या करना भी आ जी एक जगह जिथे अल्लाह दा नाम है ते नबी पाक दा नहीं, वो जदों जानवर दी गर्दन ते छुरी रखी है, बिस्मिल्लाह अल्लाहु अकबर, इथे अल्लाह दा नाम है, साडे नबी पाक दा नहीं। या अल्लाह इथे नबी दा नाम क्यों नहीं रखिया? जेड़ा नहीं बोलेगा मुजरम है, जेड़ा बोलेगा गल सुन के मैं राजी हां, मगर गल सुन के बोलियो। अल्लाह फरमांदा है जदों जानवर दी गर्दन ते छुरी फिरी है, ओ तड़प रही है। ये गल मैनू पसंद ही नहीं आई, ना मेरे सज्जन दा आवे, शायद तड़पदी रह जाए।
جڑے نہیں بولے انہوں نے ہلاؤ جی، جڑے بندے نہیں بول سکتے. بہت شکریہ جی، مہربانی. سرکار تو آنے کر دی گل ہے ساری. سبحان اللہ آکھو ایک باری اونچی آواز. اے میں بھائی منصور صاحب دے جلسے تے آیا، میرا بھرا ہے، کیونکہ مولا کائنات آندے نے یار دا یار بھی یار ہوندا ہے تے دشمن دا سجن بھی دشمن ہوندا ہے. کیونکہ ساگر صاحب میرے بھرا نے سکے، اے انہاں دا بیلی ہے، میرا بیلی ہے. میں تقریر کر کے گھر جاواں گا تے میں اے نہیں بھی تہاڈی تعریف کراں گا، میں یہ گل آکھاں گا کہ جناب ممبر پاک انہاں ٹھیک بنایا سی، سپیکر ٹھیک سی، بابے ہوراں نوں سدیا سی، سرکار دی نعت انہاں پڑھی، صوفی بندے سن، کام ٹھیک سی، ساؤنڈ ٹھیک سی، مجمع ٹھیک سی، لنگر ٹھیک سی، لیکن سبحان اللہ ٹلی سی. کیونکہ ہر جگہ دی کوئی نہ کوئی مشہور شے ہوندی ہے. مثلا ملتان جاؤ تے اوتھے دا سون حلوہ مشہور ہے، وزیر آباد دے چاقو مشہور نے، فیصل آباد دا کپڑا مشہور ہے، حافظ آباد دے چاول مشہور نے، چکوال دی ریوڑی مشہور ہے. تہاڈی چپ مشہور ہوئے تو چپ رہو، تے نہیں مشہور تے سبحان اللہ. کوئی سمجھ آ رہی ہے گل دی میں کی پیان نہ جی؟ صرف ایک جگہ ایسی ہے جتھے اللہ دا ذکر ہے، ساڈے نبی پاک دا نہیں. جانور دی گردن تے چھری پھر رہی ہے، جانور تڑپدا پیا. اللہ آندا گل مینوں پسند ہی نہیں کہ میرے محبوب دا نام آوے تے شے تڑپدی رہ جائے. میں کہا سونیا میں تیرا نام ہی نہیں رکھاں گا، کیونکہ تیرا نام تے تڑپن والا لبے تے انہوں سکون لب جاتا ہے. باقی کوئی جگہ مینوں نہیں لبی. میں صرف توجہ پیا کرانا، پہلے نبی دی نام سنو، پھر رجب میں علی دی آمد پڑھ کے سناواں گا. نال انشاءاللہ ذکر صحابہ بھی ہوئے گا، تاکہ جو میرا عقیدہ، جو میرا نظریہ. کلمہ شریف ذرا ذہن وچ لیا. کلمہ شریف پڑھنا نہیں، ذہن چ لیا ہے. کام مونا کرو جنہ کہ تانوں آکھیا جائے. یہ تہاڈی پرانی عادت ہے سنیاں دی. میں پھر عرض پیا کرنا، کلمہ شریف ذرا لیاؤ ذہن وچ آ گیا جی. اچھا جتھے کلمے وچ اللہ دی ہے مکی ہے، اوتھوں ہی محمد دی میم شروع پئی ہوندی ہے. ایک بندے نے انج داد دیتی ہے، جدو بندہ انج لگ جائے نا کرنو جمعہ رات مسا کردا ہے، وہ دے بچے بیٹھے ہون تے بھئی افسوس نہ خبر ہے تواڈے واسطے، ابے ہوری ٹرور بھئی 5 کلو دا سیر لایا شٹاکی دی زبان لا، ڈائری فرشتے لکھن بیڑا پار ہوئے. میں نہ کچی گل کرنی ہے، پکیاں گلاں ہیں، لوہے دے لٹھ ورگے مضبوط مسئلے انج تقریب تول پورے آن گے. لیکن میں نو داد بھی ہونی چاہیے، میں شبینہ نہیں پڑھنا. آج کل خطیب پڑھ دے شبینہ ایتھے ہاتھ رکھ کے وچے ہی سرگودا تے وچے ہی چکوال تے وچے ہی پیرا تے وچے ہی پھر جناب روات، وچے ہی پنڈی، وچے ہی اسلام آباد. میں کلی کلی گل سنانی ہے، سمجھانی ہے، ذہن چ بٹھانی ہے. سبحان اللہ بندہ آکھے گا جی دا بولنا زہرا دے بابے نو چنگا لگدا ہوے گا. کلمہ شریف ہے جتھے اللہ دی ہے مکی ہے، نال محمد دی میم شروع ہو گئی ہے. اچھا پھر 40 سالی گل سنو. 40 سالی لا الہ الا اللہ دی حرف بھی 12، محمد رسول اللہ دی حرف بھی 12. لا الہ الا اللہ ہوتا بھی نکتہ نہیں، محمد رسول اللہ ہوتا بھی نکتہ نہیں. یا اللہ نبی دے نا تے نکتہ کیوں نہیں رکھیا؟ نکتہ کیوں نہیں رکھیا؟ یا اللہ نبی پاک دے نا تے ساڈے نبی دے نا تے نکتہ کیوں نہیں رکھیا؟ اللہ اللہ تینوں ون کر کے پیا سمجھانا، جی دے نا تے مینوں نکتہ پسند نہیں، او دی شان وچ کوئی نکتہ چینی کرے، او دی زبان کیویں پسند آئے گی؟ بہت زیادہ شکریہ جی. نکتے آپ گندے جائیو تے آپ سمجھتے جائیو، جنہوں نہ سمجھ آوے ریل لے لو جی. اگے شروع کرنا چاہنا، ساڈے نبی دا نا ایک جگہ کوئی نہیں. اللہ دا گل مینوں پسند ہی نہیں، سجن دا نا آوے شاید تڑپدی رہ جائے. ساڈے نبی نو اللہ دی ذات پاک نے سایہ نہیں جی عطا فرمایا. میں ایک باری ایسا کہاں
ہاتھ بن کے آکھاں تواڈے سامنے احترام نال، تسی سارے پروفیسر تے میں طالب علم تے تسی ہن سنو جی طالب علم دا سبق۔ جس نبی پاک دا اسا کلمہ پڑھنے ہاں تے جیڑی سرکار ساڈے حصے چ آ گئی ہے تے جیڑی سرکار دے اسا حصے چ آ گئے ہاں، جیڑا محبوب ساڈے ونڈے چ آ گیا ہے تے جس محبوب دے اسا ونڈے چ آ گئے ہاں، میرا گونگا مجمع اس نبی نو اللہ سایہ نہیں عطا فرمایا۔ منت پہ کرنا، گل دی بند کرو، مہربانی کرو، گلاں سنو نکتے دیاں۔ ساڈے نبی دا سایہ نہیں اللہ بنایا۔ ٹائم نہیں ضائع کرنا چاہتا، میں گل لگے تک جانی ہے، ڈھیر سارا ٹائم مینوں چاہیے بھئی یا اللہ ساڈے نبی نو سایہ کیوں نہیں عطا فرمایا؟ جی دی خاطر کائنات خلق کیتی ہے وہ دا سایہ نہیں بنایا۔ اللہ نے میں سایہ اس واسطے نہیں بنایا، سایہ ہوندا بندے دی مثل، جیسا بندہ ہوئے انج دا ہی سایہ ہوندا ہے۔ اچھا میں کھلوتا تے میرا سایہ کھلوتا ہے، میں بہ گیا تے سایہ بہ گیا، میں بھج وگیا تے سایہ بھج وگیا، میں مکی کیتی ہے تے سایہ کیتی ہے، میں ہس پیا تے سایہ ہس پیا، میں رون لگ پیا سایہ رون لگ پیا، میں لمحہ پہ گیا سایہ لمحہ پہ گیا۔ یعنی جس طرح میں حرکت کیتی ہے سایہ انج کیتی ہے۔ اللہ اندر سایہ ہوندا بندے جیسا۔ ایک گل مینوں پسند ہی نہیں کہ محمد دا اپنا سایہ بھی محمد جیسا ہوئے، اور جیدہ اپنا سایہ ہوتے جیسا نہیں، پھر کوئی بھی محمد جیسا نہیں۔ بولیو زیرہ دارہ سارے حضرات سجاد کھڑا کر کے سبحان اللہ دی چھال مارو۔ کوئی سمجھ آ رہی ہے گل دی میں کی پیاننا؟ ساڈے نبی پاک دا اللہ سایہ نہیں جے بنایا۔ اگر تسی توجہ کرو تو مینوں اجازت دے دیو سبحان اللہ دی چھال مارو تے نقطہ ایک اور عرض کر دیا جی۔ جیڑے بندے سمجھ دین کہ بابا پیر کرم شاہ سرکار دیا ساڈی اُتے فیض ہے تے وڈی ہستی ہے، یقیناً وڈی ہستی ہے، بابے ہوراں دے پیراں دی جُتی تے سانو ہاتھ لان دا موقع نصیب ہو جائے اسی خوش نصیب ہاں۔ میں نعریاں دا قائل ہاں، لیکن میں نہ مینوں ٹائم بہتا دتا جائے، جدوں ضرورت پئی نعرہ میں آپ لگواواں گا۔ ایک واری سبحان اللہ دی چھل مار، گل ہور سوادی پیش کراں، تیرے کلیجے ٹھنڈ پوے چنگی طرح۔ یا اللہ ساڈے نبی دا سایہ کیوں نہیں بنایا؟ اللہ فرماندا سایہ بندے دا کدی گلاب دے پھلاں تے بھی پے جاندا ہے۔ میرا دل چاہتا بھی تتی پیالی چاہ دی ہوئے اس بندے دے اتے ڈولنا یا سبحان اللہ میں رکیا، مقصد یہ نہیں سی بھی تو میں نو دند پڑھ کے وخا، مقصد تھی تو بول۔ میں اللہ بندے دا سایہ، میں غلاب دے پھلاں نوں لنگیا تے غلاب دے پھلاں تے بھی پے گیا، میں مسجد کو لنگیا مسجد تے پے گیا، میں گندی اروڑی تو لنگیا تے گندی اروڑی تے میرا سایہ پے گیا۔ سایہ کدی پاک جگہ تے پیندا ہے، کدی پلیت جگہ تے پیندا ہے۔ اللہ آندا جے میں سجن نو سایہ دیندا تے سایہ پے جاندا کسی ایسے جگہ تے جیڑی میری سجن دے سایہ نے شان نہیں سی، تے گل مینوں پسند نہیں آئی۔ میں کہ سونیا نہ سایہ ہوئے گا نہ عام جگہ تے پوے گا۔ رب نے جیدہ سایہ عام جگہ تے پیر نہیں دیتا تے ایبا والا بندہ محمد دے فیرے دے قریب کے لئے آ جائے گا۔ بھائی کیا بات ہے، جنہیں بندے نہیں بولے انہوں نے کیا بات ہے، جنہیں نہیں بولے میں انہوں نے دعا پہ دینا بھی تو کیا بات ہے۔ یا اللہ جنہیں بندے میرے نال نہیں بول دے گھر جان اللہ کرے صبح بچیاں دی ماں بھی نہ بولے، آکھو سبحان اللہ۔ میں حسین دا نوکر ہاں، سن لیندن مالک سبحان اللہ اچھی کر جشن علی دا پڑھنا آج۔ بھائی راضی ہے نا؟ اب ایک ماشاءاللہ جدو مولا علی تک میں پہنچیا تے مجمع ویکھی کتے جانا۔ توجہ نہ سنی جناب، ساڈے نبی نو اللہ سایہ نہیں عطا فرمایا۔ ایک گل اور ذرا حوصلے نال تے ٹھہر کے سنو جی، محبت نال سنیو جی۔ جویں ساڈے نبی دا اللہ سایہ نہیں نہ بنایا، اسی طرح اللہ ساڈے نبی دا سکا بھرا بھی کوئی نہیں بنایا۔ حوصلے نال سنیو، ٹھہر کے سنیو، ایتھے رہ کے سنیو۔ حضرات ضروری اعلان پھر لگ گیا کرن میں، ساڈے نبی دا سکا بھرا کوئی نہیں۔ بھرا ہوندا ہے یا باپ چوں
सरकार दुनिया ते आए नहीं सन। जहरी तौर 6 महीने पहले आप दे वालिद मोहतरम जनाबी अब्दुल्ला पाक उन्हां दा विसाल हो गया सी। सरकार 6 सालां दे सन, आप दी वालिदा मोहतरमा दा विसाल हो गया सी। यानी नबी पाक दा ना कोई शका भरा है ना कोई शकी भैन है। या अल्लाह नबी नूं भरा क्यों नहीं अता फरमाया? अल्लाह दा जे मैं अपने महबूब नूं भरा दिंदा ते भरा किसी जगह ते कह सकदा सी ठीक है तुसीं अल्लाह दे नबी हो, मैं नबी ते नहीं। मगर उंज जिहड़ा तुहाडा वालिद मोहतरम है मेरा भी है, जिहड़ी तुहाडी मां है वो मेरी भी है। फरमाया जे मैं महबूब नूं भरा दिंदा ते भरा कह सकदा सी ठीक है जी शान तुहाडी ज्यादा है, लेकिन मैं खूनी रिश्ते में ते तुहाडे बराबर हाँ। अल्लाह दा गल मैनूं पसंद ही नहीं आई कि कोई खूनी रिश्ते में भी मुहम्मद की बराबरी का दावा करे। क्या बात है जनाब, मैं आना अगले साल का जलसा पक्का हो गया। क्या बात है, जेड़े नहीं बोल रहे इन्हां तो मैं परेशान हाँ, क्योंकि दिल की मर्जी हो सकता पुरबाश ना हो गए होण। मैनू परेशानी है कि जनाजे का ऐलान ना करना पवे जिहदे विच साह है ते साह दे नाल जिक्र मुस्तफा होना चाहिए। समझ गए हो जी? साडे नबी नूं अल्लाह भरा नहीं दिता। मैं ओदी हजे मिसाल होर दिना जी। मैं मुलाजम हुसैन तुहाडे सामने खलोता, मेरे 3 भरा होर ने, वो मैनू पुत्रा नालों ज्यादा प्यारे ने। पुत्रा विचों मैनू अपनी शक्ल दिसदी है, भरावां चों बाप दिसदा जी। बेटा जरा चुप करो पुत्र, तुहाडे समझण दी बेटा गल नहीं। तुसीं सिर्फ वड्डे हो के आखियो भाई निक्के निक्के होंदे सा ते डोगर साहब आए सन ते बाबे पुत्र मेरी गल समझण ते तुसां जरा खामोशी इख्तियार करो। आ बोलदे नहीं जिहड़े वंड करन वाले ने। मेरी तकरीर 40 साल तो उत्ते बंदियां वास्ते छोरा वास्ते नहीं। मैनू कहानियां सारियां याद ने ते बाबे शबीर शाह सैयद दा मैं जूठा भी खाता अलहमदुलिल्लाह। शबीला मैं चंगा पढ़ लैना, ਉਹਦੇ ਨਾਲ पैसे भी बाहर लभ जाते हैं तो गड्डी का खर्चा विचों निकल जाता है। लेकिन ये जी तकरीर पे करना ना, ये फिर तनाह बंदे आते हैं भाई जिंदा रहो भी डोगरा क्या बात है। मैं सियाने बंदियां कोलों बल्ले बल्ले अखवाना चाहना, बाला तो नहीं। ऐस बंदे ने मैं पिछे लग जाता है, सारी तकरीर मैं करदा घंटे की ते 35 मिनट ते नारे हो जाने सी। इस वास्ते मैं तनावा बंदियां नाल गुफ्तगू पे करना, मिन्नत नाल सियाने हो के मेरी गल सुनो। मैं की कहना चाहना जी, मेरे 3 भरा होर ने छोटे, ਉਹ ਮੈਨੂੰ ਪੁੱਤਰਾਂ ਨਾਲੋਂ ਜ਼ਿਆਦਾ ਪਿਆਰੇ ਨੇ। ਜਿੱਥੇ ਪੈਰ ਹੋਵੇ ਉੱਥੇ ਖੈਰ ਹੋਵੇ। ਮੈਂ ਉਹਨਾਂ ਦਾ ਵੀ ਨੌਕਰ, ਉਹਨਾਂ ਦੇ ਪੁੱਤਰਾਂ ਦਾ ਵੀ ਨੌਕਰ, ਉਹਨਾਂ ਦੀ ਜੁੱਤੀ ਦਾ ਨੌਕਰ। ਇਹ ਗੱਲਾਂ ਮੈਂ ਤਾਂ ਪਿਆ ਕਰਨਾ ਵੀ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਕਿਸੇ ਮਕਾਮ ਤੇ ਗੱਲ ਪਹੁੰਚ ਜਾਏ, ਉਹ ਰਾਜ਼ੀ ਹੋਣ। ਉਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਮੈਨੂੰ ਬਾਪ ਦਾ ਚਿਹਰਾ ਦਿਸਦਾ ਹੈ, ਸ਼ਕਲ ਦਿਸਦੀ ਹੈ। ਉਹ ਜਿਹੜੇ ਮੇਰੇ 3 ਭਰਾ ਹਨ ਛੋਟੇ, ਉਹ ਮਸ਼ਹੂਰ ਨਹੀਂ, ਮੈਂ ਮਸ਼ਹੂਰ ਹਾਂ। ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਿੰਡ ਵਿੱਚ ਬੰਦੇ ਸਾਰੇ ਨਹੀਂ ਜਾਣਦੇ, ਮੈਨੂੰ ਪੂਰਾ ਮੁਲਕ ਜਾਣਦਾ। और तकरीर नहीं करते मैं करना, और वाद नहीं करते मैं करना। ठीक है मेरे भरा ने मेरी इज्जत भी करते हैं, मैनू बाप का दर्जा देंदे ने, लेकिन किसी जगह ते गलती वो कर सकते हैं भाई डोगर साहब ठीक है असीं मशहूर कोई नहीं, मगर जेड़ा तेरा अबू है वो साडा भी है, जेड़ी तेरी अम्मी है वो साडी भी है। यानी वो बराबरी का दावा ते कर सकते हैं ना। वो कह सकते हैं भी तेरे बाप विच साडा भी हिस्सा है, तेरी मां विच साडा भी हिस्सा है, बाबे दी जदाद में साडा भी हिस्सा है। अल्लाह ने मैं यार नूं भरा दिता ही नहीं ताकि ना होवे ना बराबरी का दावा करे। जब नबी दा अपना भरा नबी जैसा नहीं ते मसीह दे सामने पकौड़े बेचने वाला भी मुहम्मद जैसा नहीं। अब बोलो विषय हो दुश्मनों सुभान अल्लाह ते आखो किहड़े बंदे फस गए। तवज्जो फरमा रहे हो सारे हज़रात? साडे नबी दा सका भरा कोई नहीं। ये गल मैं 5 बारी आखांगा जी। साडे नबी दा सका भरा कोई नहीं, साडे नबी दा हकीकी भरा कोई नहीं, साडे नबी दा सका भरा कोई नहीं। होर ज्यादा संजीदा हो, होर ज्यादा बुल्ला नूं सी, होर ज्यादा अल्फी अलैहिल मुअद्दा कर। साडे नबी दा सका भरा कोई नहीं। मैं 5वीं बारी प्यारना, साडे नबी दा सका भरा कोई नहीं, मगर रब दी कायनात विच एक बंदा ऐसा जरूर है जिन्हों नबी भरा आखिया है। पग वाला बंदा नहीं बोलता, अल्लाह करे मां प्यो नूं नसीब होवे। बोलो की होया जी? हाँ उची आख एडा जो मुंह एक बारी तो सुभान अल्लाह कह छड्ड, मैं थक गया।
چنگا بندہ میں سامنے پہ گیا مینوں ویکھی جانا بولدا تو ہے نہیں میں کہڑا جرم کر بیٹھا میں کوئی تیری شادی دا نیندر دینا یار گل علی دی کرنی ہے تے ایڈے سست ہو کے پہ سن دیو اج انج علی دا ذکر سنو معلوم ہوے علی اج کعبے وچ آ رہی ہے سونے حضرت توجہ نال یا اللہ کرم کرے ٹھیک ہو گیا جی ٹھیک ہو گیا ساڈے نبی دا سکا بھرا کوئی نہیں انہیں نعرہ ماریا مینوں او تے ایڈا افسوس نہیں جڑے ہسے ہو تواڈے تے بہت ہے شغل نہ بناؤ عبادت بناؤ بندے دی طبیعت بھی سمجھو تے سیانے بن کے میری گلاں سنو یار یا جویں میں کرنا انج دا مولوی دس او دی مجھ نوں پٹھے بھی پاننا مٹھائی دا ڈبا بھی دنا تے اونوں استاد بھی مننا نقطیاں تے بڑی محنت ہوندی ہے ایک ایک گل وچ میں ایک ایک کتاب لگیا پڑھنے کسی عالم دین تو پوچھی میری گلاں دھیان نال سن تے توجہ نال سن میں مدینے دے پاک شاہ تو شروع ہویا تے کربلا دے پاک شاہ تک تانوں لے کے جانا ہے ایک بندہ ایسا ضرور ہے جنہوں میرے نبی بھرا آکھی ہے حضرات ایک بندہ رب دی کائنات وچ ایسا ہے جنہوں میرے نبی آکھی ہے میرا بھرا ہے ایک باری نہیں آکھی ہے 53 باری آکھی ہے مہربانی جناب شکریہ دعا ایک باری اور لگیا کرن جناب میں اپنے ساگر بھائی دے جلسے وچ انہاں دے گھر دے بالکل قریب انہاں دے شہر وچ اے میں بیٹا ذرا خاموشی رکھیو پتر ہو سونیا بس ٹھیک ہے تسی نہ بولو جی میں ڈیوٹی دے لئی ہے مہربانی کرو ہاں جی میں عرض کردا میں دعا منگی سی ایک باری پھر پہ منگنا یا اللہ جڑا اچھی سبحان اللہ آکھے نا نبی تے علی دا ذکر سن کے انہوں شوگر نہ ہو حسین اللہ نوکرہ جی سونیاں دعاواں دے کے جائے گا اللہ کرے شوگر نہ ہوئے اللہ کرے او دے ویڑے وچ بھی نہ روے جڑا خوش ہو کے استقبال کرے علی دی آمد دا شاءاللہ کرے او دے ویڑے وچ بھی شوگر نہ ہوئے ویسے میں ڈاکٹر صاحب قبلہ دے پیرا تے ہاتھ رکھ کے گل انہاں دی نظر پیا کرنا جہڑے بندے نوں شوگر ہوئے نا انہوں مادہ ولی سمجھنا کیونکہ جہڑے بندے نوں شوگر ہوئی ہے انہیں 1.5 کلو برفی کھا لئی ہے اندر چاہ وچ مٹھا نہ پاؤ مینوں شوگر ہے تیرے پرہیز دا صدقے جاواں بھائی علی نو نبی بھرا آکھی ہے 53 باری کنے عرصے وچ 63 سالہ وچ یا علی تو میرا بھرا ہے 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 نبی نو جتھے بھی ضرورت محسوس ہوئی ہے پیار محبت وچ فرمایا نے علی میرا بھرا ہے علی میرا بھرا ہے او یا گل تے اساں سکولاں وچ بھی پڑھی سی کہ نبی آکھیا علی دنیا وچ بھی میرا بھرا ہے آخرت وچ بھی میرا بھرا ہے قیامت والے دن سارے رشتے مک جان گے نہ کوئی کسی دا بھرا ہوے گا نہ کوئی کسی دا باپ ہوے گا سارے رشتے مک جان گے نبی آندا قیامت والے دن میرا حسب بھی باقی رہے گا میرا نسب بھی باقی رہے گا نبی آندا علی میرا بھرا ہے نبی نے 53 باری علی نو بھرا آکھیا ہے علی نے ایک باری بھی نبی نو بھرا نہیں آکھیا کیا بات ہے جی علی نے ایک بار بھی نبی نو بھرا اچھا جدو فرمایا نے میں دسنا انہاں کی فرمایا انہاں فرمایا میں محمد کے غلاموں میں سے ایک غلام ہوں میں محمد کے غلاموں میں سے ایک غلام ہوں جائے پرا کھیڑ جیدہ غلام علی جیسا ہوئے سردار کیسا ہوئے گا بھائی طبیعت حاضر رکھنا تو میری گل ایک آ گئی ہے ذہن چ میں واپس نہ کرن لگیا بندے دیاں کچھ خواہشاں ایسیاں ہوندیاں جڑیاں پوریاں نہیں ہوندیاں مثلا بھائی ساگر صاحب ملک دا چوٹی دا بندہ ہے ساڈا تے دنیا دی دولت تے دنیا دا پیسہ ہر روز دی جُتی چمدا ہے کسے شے دی کمی نہیں کوٹھی اللہ دتی ہے زمانے تو وکھری گڈی زمانے تو وکھری نوکر چاکر پیار کرنے والے بندے دوست احباب سلامہ کرنے والے
لیکن اولاد نہیں. پریشانی ہے نا؟ اور بولو بھی صحیح اللہ علیہ ہو ہے نا. یا اللہ اس مجمع میں جیڑا بندہ تینوں پسند ہوئے تینوں اس بندے دی شرافت دا واسطہ میرے ساغر نو حیاتی والا پتر عطا فرما. توجہ رکھی میں کوئی گل کرنا چاہنا. بندہ جڈا بڑا ہوئے کوئی نہ کوئی حسرت رہ جاندی ہے, کوئی نہ کوئی خواہش رہ جاندی ہے. جنہیں میری ایک خواہش پوری نہیں ہو سکی, میرا دل چاہتا سی بھی یہ مجمع بولے آ لیکن تسی نہیں بولے, تے میری خواہش ہے نا باقی رہ گئی ہے. مطلب میں فوت بھی ہو جا تسی کوئی نہیں بولنا. معلوم ہویا کوئی نہ کوئی حسرت بندے دی دل چ باقی رہ جاتی ہے, کوئی نہ کوئی خواہش باقی رہ جاتی ہے. دوویں ہاتھ میں پیرا تے پیا رکھنا, گل میری ضائع نہ کری, دل کھلا کری تے میں گل تیرے دل دے کمپیوٹر فٹ کر دیا. وقت ضرورت تینوں کم دے وے. کسے بندے مرشد علی کو پوچھیا یا علی تیری بھی کوئی حسرت ہے جڑی پوری نہ ہوئی ہوئے؟ باجماعت ہو کے سبحان اللہ کہو, باجماعت ہو کے. میں پھر عرض کر دوں, اگلے سال پیر جعفر قریشی صاحب دا خطاب ہوئے گا جی, اعلان ہو گیا, میں کر دیتا کیونکہ میں نے پتا بھی تسی طریقے اور دی تقریر سننا چاہتے ہو. میرا سکا بھرا ہے, اسی کو علاقے دے ہاں, میں عزت کردا. میں زندگی وچ کدی بھی اپنے مسلک تے عقیدے دے عالم دین تے تنقید نہیں کیتی. میری زبان سڑ نہ جائے میں یا رسول اللہ کہن والے دے خلاف گل کراں. کئی بندے بڑے اوتری ہوندے نے, سمجھدے بھی شاید میں غلط نہیں, میں محبت دی وجہ نہ رکھے. میں عرض پیا کرنا, دوبارہ عرض کرنا. بندے پوچھیا یا علی کوئی تہاڈی حسرت, کوئی تہاڈی خواہش آرزو جڑی پوری نہ ہوئی ہوئے؟ مرشد علی فرماندے میریاں زندگی دیاں دو خواہشاں پوریاں نہیں ہو سکیں. ایویں وقت گزارن والی گل ہے, سواد نہیں آ رہا. گل بندہ ہو جڑا سچی گل منہ تے آکھے. بولو بار بار خدا دے بندے ہوئے گلاں میں مجھ کے کراں, مجھ ہل پوے. کیسا عاشق ہے گلاں علی نبی دیاں تو چپ کر کے بیٹھا ہے, کیوں وزن پڑیا بیٹھا ہے؟ منہ بول, اس بولن دا مل قیامت والے دن پوے گا یار. سن رہے ہو توجہ نال؟ ساڈے علاقے دا تے رواج ہے کہ ساڈے علاقے کوئی پرانا آوے ساڈے بندے بول دے نے. تہاڈا شاید رواج ہے بھی بندہ پرانا بھی آوے تسی بول دے نہیں. بڑے پکے پٹ دے لوگ ہو بھائی. اللہ کرے تہاڈا اے جتھے دل ایڈا پتھر ہے اوتھے گلاب دا پھول رکھیا جائے. مولا علی آدر میریاں دو خواہشاں پوریاں نہیں ہوئیاں. رجب مولا دی ولادت دے دن نے, جناب صدیق اکبر دا دن ہوئے کلیجے ٹھنڈ پہندی ہے, جناب عمر دا دن ہوئے کلیجے ٹھنڈ پہندی ہے, جناب عثمان دا دن ہوئے کلیجے ٹھنڈ پہندی ہے. کئی اور بندے نے اللہ دے نیک او بندے بھی ہیں جیڑے ساریاں ہستیاں دے یوم تے خوش ہوندے نے, انہاں نو اہل سنت آکھیا جاندا ہے. ورنہ میرا ذاتی تجربہ ہے, حضرت عمر دا نام آوے شیطان دے پلے ککھ نہیں رہندا, علی دا نام آوے منافق دے پلے ککھ نہیں رہندا. بھائی کیا بات ہے, جڑے بندے بولے ہو تہاڈی کیا بات ہے جناب. اسی کیونکہ سنی ہاں, حنفی حسینی ہاں. حضرت عمر دا نام آوے تاں کلیجے ٹھنڈ پہندی ہے, علی دا نام آوے تاں کلیجے ٹھنڈ پہندی ہے. میرا مرشد علی آندا میریاں دو خواہشاں پوریاں نہیں ہوئیاں, میریاں دو آرزوئاں پوریاں نہیں ہوئیاں. یا علی کہڑیاں؟ مینو اللہ دے گھر دی ضمانت دیو, بولو گے تے دساں گا, ورنہ خدا رسول دا واسطہ ہے میرے کو گلاں نہ پوچھو, مینوں تکلیف ہوئے گی کیونکہ میں شریلی زمین وچ چنگا بیج سٹ کے ضائع نہیں کرنا چاہتا. جے تسی مولا دی گل دا کرو نا استقبال, اے تسی وعدہ کرو سجا ہاتھ کھڑا کر کے سبحان اللہ دی چھل مار کے کہ گل ضائع نہیں کرا گے. میں دسنا چاہتا بھائی منصور گجر صاحب ذرا توجہ نال, اے بڑی کمال ہو گئی ہے بھی جلسہ گجر کرا رہے ہیں, تقریر ڈوگر پہ کرتا ہے. اے قیامت دیاں نشانیاں. مطلب ہے ساڈے بندے بھی ذرا ڈنڈے سوٹے دے تکڑے نا. ادھر میں کلہ ہی آیا, میں تمہیں حقیقت پہ دسنا, تے آپ بھی ماشاءاللہ تمہیں پتہ ہی ہے جڑا کچھ ہے, میں ہوں دسن دی کیڑی لوڑ ہے. میں گزارش پہ کرنا علی بندہ میریاں دو خواہشاں پوریاں نہیں ہوئیاں. میں پہلی خواہش لگیا پڑھن حیدر قرار دی. بندے نے پیرا تے ہاتھ رکھ کے پوچھا یا علی پہلی خواہش دسو.
فرماتے ہیں پہلی میری حسرت پوری نہیں ہوئی، پہلی میری خواہش پوری نہیں ہوئی، میں جتنا علم رکھدا سا ایڈا وڈا میرے کو مسئلہ کسے نہیں پوچھیا۔ ماشاءاللہ ٹھیک ہو گیا جناب، شکریہ۔ سون والے بھی آخ دیتا سبحان اللہ، جنہوں اپنا محکمہ داد دے سون والا تے مولوی حقیقوں کو جلے گل ہو گئی ہے نا۔ تے بابے ہوری دعا پہ فرماندے میرے نال سارے بزرگ نے، اگرچہ نعت پڑھ دے لیکن بزرگ نے، انہاں دی عمر دا تقاضا ہے۔ ماشاءاللہ میں بڑے عرصے تو آپ نو ویکھن لگیا، اے آپ دا کمال ہے بھئی انجی داڑھی مبارک دا رنگ میں ویکھیا ہے تے انجی ہے تے میں بھی کسے ویلے کالی کرانا، میں بھی 46 سال دا ہے، اسی کالی تاں کرانے ہیں تاکہ دشمن نو بڈھے نہ لگی۔ بھائی کیا بات ہے، بارڈر تے کھلو کے گلاں کرنی ہوندی ہیں نا، پاکاں دیاں وکالت کرنی ہوندی ہے۔ سنو جی، مولا علی فرماتے ہیں پہلی میری خواہش پوری نہیں ہوئی، میں جتنا علم رکھدا سا ایڈا وڈا میرے کو مسئلہ کسے نہیں پوچھیا، یا علی تیری جتی لمبے تے تھلو چما۔ اگلی گل عرض پیا کرنا بھی توجہ فرمانا، غور نال سننا۔ علی اندر پہلی خواہش پوری نہیں ہوئی، میں جتنا علم رکھدا سا ایڈا وڈا میرے کو مسئلہ کسے نہیں پوچھیا، ایڈا وڈا۔ اجازت دیو دیتے ایک نقطہ اور پیش کرا، پھر علی دی دوجی خواہش پڑا جی۔ میرے نبی دی حدیث تو جی سنی ہے تو انے بچے نو یاد ہے، حضور اندر میں علم دا شہر ہاں، علی دا میں پھر لگیا جی عرض کرنے احترام نال۔ آ ویکھو جی طالب علم ہاتھ بن کے گزارش پہ کرنا، احترام نال جواب دیو۔ مرشد علی دا ذکر ہے، خالہ جی دا والا نہیں۔ علی دا ذکر کرن واسطے بندے دے کول علم دا ہونا ضروری نہیں، علی علی کرن واسطے بندے دے منہ تے داڑھی مبارک دا ہونا ضروری نہیں، علی علی کرن واسطے بندے دا حاجی ہونا ضروری نہیں، علی علی کرن واسطے بندے دا نمازی ہونا ضروری نہیں، علی علی کرن واسطے بندے دا 5 ٹائم نمازی تے تہجد گزار ہونا ضروری نہیں، علی علی کرن واسطے بندے دا مفتی قاضی شیخ الحدیث شیخ القرآن ہونا ضروری نہیں، علی دا نام لین واسطے بندے دے باپ دا خون ٹھیک ہونا چاہیے، ماں دا دودھ ٹھیک ہونا چاہیے۔ ماشاءاللہ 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 ماشاءاللہ۔ گلیاں لکڑیاں لگ گئی آگ جی، بڑا خوش ہو گیا، آگ لگ گئی ہے، میں آکھا ساریاں گلیاں لگ گئی ہے۔ توجہ فرمانا جناب، سرکار فرماتے ہیں میں علم دا شہر ہاں، علی دا دروازہ ہے۔ اے منت پہ کرنا، ٹوپی چوک کے تیرے پیرا تے پہ رکھنا، میری گل نو ضائع نہ کری، وقت ضرورت کم آئے گی، اے کو عقیدہ درست کری۔ نبی یہ نہیں فرمایا میں علم دا پنڈ ہاں، علی دا دروازہ ہے، میں علم دی بستی ہاں، علی دا دروازہ ہے، میں علم دی کلونی ہاں، علی دا دروازہ ہے۔ فرماتے ہیں میں علم دا شہر ہاں، علی دا دروازہ ہے۔ شہر کیوں آکھیا؟ بیٹا کھڑا ہوئی، بیٹا کھڑا ہو جا۔ بیٹے نام کیا ہے آپ کا؟ کون سی کلاس پڑھتے ہیں؟ تابش۔ اچھا جی، اے بچہ تابش دا نام ہے، اللہ کرے وڈا بندہ بڑے تے دنیا دے وچ اے دا سونا نہ ہوئے تے ماں پیو نو نصیب ہوئے۔ اے بچے کو لوگ پوچھ کہ بیٹا اے دس کے شہر کو شہر کیوں کہتے ہیں، تینوں اے بچہ دسے گا کہ شہر نو شہر اس واسطے آکھا جاندہ ہے او دے وچوں ضرورت دی ہر شے لب جاندی۔ سبحان اللہ۔ توجہ نہیں کی تو محنت میں بڑی کیتی ہے، تو شفقت نہیں کیتی۔ اے بچہ بخاری شریف نہیں پڑھیا، اے بچہ تفسیر نہیں جاندا، اے بچہ تقریرہ نہیں کردا، اے اس بچے نو ساڈے جڑے فرقے بنے نو نا سارے فرقیاں دے نام یاد نہیں، اے محفوظ گناہاں تو تے چھوٹا بچہ ہے۔ اے تابش دستا ہے کہ شہر کو شہر انکل اس لیے کہتے ہیں کہ اتھو ضرورت دی ہر شے لب جاندی ہے، پنڈ وچوں کوئی شے لب دی ہے تے کوئی شے نہیں لب دی۔ نبی آندا جے میں آندا نا میں علم دا پنڈ
تے بندے آخنا سی پنڈ وچ کوئی شے ہوندی ہے تے کوئی شے نہیں ہوندی. نبی آندا میں پنڈ نہیں میں شہر ہاں. او علم ہی کوئی نہیں جیڑا اللہ میرے سینے وچ نہیں رکھیا. مگر نبی آندا جے میرے علم وچوں فیض حاصل کرنا چاہنا ہے چور دروازے جو نہ آئی علی دے پیر چمدا جائی علم وچوں خیرات حاصل کرتا جا. توجہ ہے خوش بیٹھے ہو سارے حضرات بند کر دئیے یا چلتے رہیے بولے ادھر سارے حضرات ٹھیک ہے. میں نوکری جی پیش کر رہا جناب نو پسند آ رہی ہے جی مطلب ہے میں تے مسلک دا واہ مولوی ہاں کہ فوت ہو جاواں یعنی جینا رہا کچھ عرصہ تہاڈی اجازت ہے الحمدللہ ثم الحمدللہ. سنی بڑے پیارے بندے نے یہ جڑے سنی نا مولوی کسے وجہ نال جیل چلیا جائے یہ کدی نہیں بچارے آخیا بھئی یہ بڑا پیڑا ہویا ہے. یہ بڑے خوش ہو کے آتے ہیں مبارک ہوئے جی نواں مولوی لبو. ایڈے ماشاءاللہ پیارے بندے نے. میں اگے جا کے وضاحت کراں گا ذرا گل رہ نہ جائے. محترم بہ جا یارو سونے ایتھے بہ جا میرے پریشان نہ کر میری اکھاں پیچھے بھی نے. بہ جا جے کوئی دینا تے دے چھڈ نہیں دیندا تے کوئی نہیں تے بہ جا تے گنتری نہ کر. توجہ ہے سارے دوستوں نے. میں گزارش کرنا چاہنا توجہ تے غور نال سننا. علی آندا پہلی میری خواہش مرشد علی فرماندے میری یہ پوری نہیں ہوئی. میں جتنا علم رکھدا سا ایڈا وڈا میرے کولو مسئلہ کسے نہیں پوچھیا. اگلی گل لگیا جی دسن میں سپیکر ایک پاسے کر دیتا تے تھلے لے گیا جی. میں آ گیا اس بندے دے سر تے جڑا نہیں بولے گا وہ کولو پوچھاں گا بندیاں چ کھڑا کر کے تاکہ بندے وہ پچھان کر لین تے وہ شناختی کارڈ بھی چیک ہو جائے کہ اس بندے نو پریشانی کی ہے. علی دے نا تے نہیں بولیا. بجلی نہ آوے تے بلف نہیں بلدا ایمان نہ ہوئے تے علی دا ذکر پیارا نہیں لگدا. جی دے وچ ایمان دا کرانٹے میں اگلی گل پہ پڑھنا. اے علی دی ولادت رجب میں قصیدہ مرشدہ لگیا پڑھن اے نہ بولیو میرے کلیجے ٹھن پہ جائے. علی فرماتے پہلی خواہشیں پوری نہیں ہوئی. جتنا علم رکھدا سا ایڈا وڈا میرے کولو مسئلہ کسے نہیں پوچھیا. علی فرماتے میں جتنا وڈا سخی سا اتنا وڈا میرے کول سوال ہی کوئی نہیں آیا. توجہ ہے سارے دوستوں دی. علی کتنا بڑا سخی ہے. میرا مرشد علی کتنا بڑا سخی ہے. ساڈی سرکار دا چوتھا خلیفہ کتنا بڑا سخی ہے. 12 امامہ چو پہلا امام کتنا بڑا سخی ہے. علی ہوئے جی تو بغیر کسے دی نہیں جے نبدی. میں دلیل دینا جی ساڈی سنیہ دی مسجد 4 یارہ دے نام لکھیں. صدیق اکبر 1 فاروق اعظم 2 عثمان غنی 3 مولا علی 4. علی نو 4 وچ نہ پائیے تے 4 پورے نہیں ہوندے. ساڈے بھراواں دی عبادت گاہ ہے آپا چلنے اوتھے اوتھے پنجتن پاک دے نام لکھے نے. پاک محمد مصطفیٰ 1 جنت دی وارث بی بی فاطمہ تو زہرا سلام اللہ علیہ 2 مولا علی 3 مولا حسن 4 مولا حسین 5. علی نو 4 چ نہیں پایا تے 4 پورے نہیں. 5 چ نہیں پایا تے 5 پورے نہیں. 12 چ نہیں پایا تے 12 پورے نہیں. 1.25 لاکھ صحابہ چ نہیں پایا صحابہ پورے نہیں. اہل بیت وچ نہیں پایا اہل بیت پوری نہیں. مبیلے وچ نہیں پایا مبیلے والے پورے نہیں. چادر تطہیر دے تھلے علی نہیں آیا چادر تطہیر والے پورے نہیں. علی یو ہے جی تو بغیر کسے دی نہیں نبدی. میں علم دی روح نال گفتگو کر رہے ہیں. میں لفاظی بیان نہیں کردا پیا. سنیاں اپنے مسلک دا وکیل اپنا عقیدہ چھوڑ نہیں رہا کسے دا چھیڑ نہیں رہا. کتنا بڑا سخی ہے علی. کنیاں خواہشاں پوریاں نہیں ہوئیاں. میں جتنا علم رکھدا سا اتنا بڑا سوال کسے نہیں کیتا. جتنا بڑا سخی سا ایڈا بڑا کوئی سوالی نہیں آیا. میں علی پاک دی سخاوت دا ایک
कतरा लग्या जी बयान करन, समुंदर का मैनू पता नहीं, समुंदर तो मैं वकफियत नहीं रखता। समुंदर कितना बड़ा अली की सखावत का मेरे अब्बे नूं भी इल्म कोई नहीं जी, मेरी 1000 बार माफी है। मैं कतरा अली पाक दा लग्या पढ़न कितना बड़ा सखी है, मैं सखावत पे पढ़ना। एक जंग के मौके विच मौला मुर्तजा के मुकाबले विच एक काफर खलोता है, अली मौला सामने ने, मध्य मुकाबले काफर है, अली नाल जंग पे करता है। जदों जंग अली नाल पे करता ना, दौराने जंग उस काफर की तलवार टुट गई। और ठहर के जरा मैनू सुनाओ किथे सन ते तलवार किस दी टुटी? अली दे दुश्मन दी। एक मैं इत्थे फिकरा आखा ते जरा तवज्जो नाल सुनियो। पूरी दुनिया च जिन्ने भी मुल्क ने, किसी मुल्क की फौज एडी बहादुर कोई नहीं जिन्नी बहादुर फौज अल्लाह सानू अता की है। अल्हम्दुलिल्लाह साडी फौज आशिक रसूल भी है, साडी फौज बहादुर भी है। अगर असी रात को आराम नाल सोने हैं ना, उसकी वजह साडी फौज बहादुर है। साडी फौज आख्या भी तुसी आराम नाल सोवो, बार्डर ते असी खलोते हैं। ये मोदी नूं मोहदा ना पा छड्डिया ना ते गल नहीं, साडी फौज बहादुर है। मैं फिर एक बार मिन्नत पिया करना, हुण मैं तुहानूं तकलीफ नहीं दिंदा। वैसे जिहड़ा बोलेगा मैं खुशी महसूस करांगा, उहदे बोलण दी शुक्रिया अदा करांगा। साडे मुल्क दी फौज सब तो ज्यादा बहादुर क्यों है? जिहड़ी गल मैं समझिया उहदी वजह है किसी मुल्क दी फौज कोल निशाने हैदर कोई नहीं। साडी ओह फौज है जिहदे कोल निशाने हैदर मौजूद है। मैं अगली गल करदा जी, तवज्जो नाल सुनना। साडी फौज कोल निशाने हैदर मौजूद है। इस गल ते मैनू बंदे सिर्फ 4 यारां दे नां ते 4 चाहिए जिहड़े सिर हिला देन ते मैं खुश हाँ। जिहदे कोल निशाने हैदर है उस फौज का मुकाबला कोई नहीं कर सकता जिहदे कोल निशाने हैदर है। उस पाकिस्तानी बहादुर फौज का दुनिया का कोई साडा दुश्मन पाकिस्तान का मुकाबला नहीं कर सकता। जिहदे कोल निशाने हैदर है तू ओहदा मुकाबला नहीं कर सकता। अली ते आप हैदर है, अली का मुकाबला कौन कर सकता? नारे तकबीर, ऊंची आवाज नाल नारे तकबीर, नारे रिसालत, नारे तहकीक, नारे हैदरी, नारे हैदरी। पाकिस्तान, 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 पाक फौज, पाक फौज, पाक फौज। मदीने वाला नबी, मदीने वाला नबी, नजफ अशरफ वाला पीर, करबला वाला पीर, जश्न आमद अली अल मुर्तजा। सुनो जी, अली की सखावत पे पढ़ना। दूजी ख्वाहिश पूरी नहीं हुई। मैं जितना बड़ा सखी सा एडा वड्डा मेरे को सवाली कोई नहीं आया। जंग पे कर देन, दौराने जंग दुश्मन की तलवार टुट गई। जदों तलवार टुटी ना ते अली सरकार ने अपनी तलवार नूं इंज करके जुल्फकार नूं इत्थे रोक लिया। एक बंदा है जिहदा वजूद वावा भारा है, उन्हें सुभान अल्लाह नहीं आखी। उन्होंने मैं मशवरा दिना भी लंगर होर वधा, 11 रोटियां खाना है तो 13 कर दे। अजे भी नहीं आखी। एडा सुस्ती रोटियां ने मत मारी है। मेरे को कुरान च कालो अजे भी नहीं आखी, क्योंकि लंगर बोलना नहीं दे। 2 बंदे महफल च नहीं बोलते। एक जी ने लंगर ना किया होवे वो भी नहीं बोलता, एक जी ने बहुता किया होवे वो भी नहीं बोलता। हुण जिहड़ा बंदा नहीं बोलिया, अल्लाह जिहने लभ्या नहीं या बहुता कर बैठा है, सुभान अल्लाह आखो ते सारे आखो, गल वड्डी सारी पे करना जी। जदों मौला ने अपनी तलवार नूं इंज करके रोकिया, अली सरकार दा एक नौकर है ना कंबर है ते कंबरां दा मौला, दुश्मन दे हत्थ विच तलवार कोई नहीं, तुसी हमला करो, ओनू वासले जहन्नम करो ते गल मुकाओ। अली मुर्शद पाक ने जिहड़ा जवाब दिता ना, मैं ये गल किबला डॉक्टर साहब की नज़र पिया करना, किबला सागर साहब अपने भरा की नज़र पिया करना, उलमाए हक्का की नज़र पिया करना,
تے سید پاک دی خصوصی نظر پہ کرنا کیونکہ انہوں نے دادے دا ذکر خیر ہے. میری ساری تقریر یاد کرنا لیے لیکن میرا لفظ نہ بھولیو. یہ ایڈا سوادی ہے نا بھی کیا بات ہے. جدو کمبر آکھیا نا حملہ کرو، علی فرماندے نے دشمن دے ہاتھ وچ ہتھیار کوئی نہیں، دشمن دے ہاتھ وچ تلوار کوئی نہیں. فرماندے جے دشمن دے ہاتھ وچ ہتھیار نہ ہوئے او دے اتے حملہ کراں، اے علی دی شرافت اجازت نہیں دیندی. بھائی کیا بات ہے، یا علی تیرے کیا کہہ دے، یا علی تیری کیا بات ہے، مرشد تیری آمد دی کیا بات ہے، تیرا رجبنو تیری کعبے دے اندر تشریف آوری دی کیا بات ہے. مولا نے اپنی تلوار روک لئی. وہ جڑا کافر سی نا انہیں اج دوویں ہاتھ بن کے آکھیا کہ یا علی میں سنیا تو سخی بڑا ہے. سرکار علی فرماندے مرشد علی فرماندے بھی جنگ ہے تے جنگ وچ میری سخاوت تینوں کیویں یاد آ گئی ہے. کہہ لگا یا علی بس میں آنا بھی تسی سخی بڑے ہو. علی فرماندے ایک باری پھر آخ آندا یا علی تسی سخی بڑے ہو میں سنیا. علی فرماندے ایک باری پھر آخ. کمبر آندا مولا بار بار کیوں پہ خواندے ہو؟ فرماندے زندگی چ پہلی باری دشمن دے منہ وچوں یا علی سن کے علی نو بڑا مزہ پہ آندا ہے. کیا بات ہے جناب. جڑے بندے نہیں بولے انہاں دی کیا بات ہے. جڑے نہیں بولے اج رات اسی ایتھے ہی اللہ کرے جنازے دا اعلان ہو جائے. کیا بات ہے جی انہاں دی. جڑے بول پئے ہو اللہ کرے واسطے رہو جناب. جیڑیاں زبانہ ذکر علی وچ بولیاں اللہ کرے او زبانہ آب زمزم بھی پین تے آب کوثر بھی پین. مولا فرما دیں کہ دشمن فرمایا کیوں بیان نہ سکی ہے. اس دشمن آکھیا یا علی اگر تسی شفی ہو تے اپنی تلوار مینوں نہیں دیندے. ٹھہر کے سنو. علی فرماندے جے میں تلوار دے دیا تے کی کریں گا؟ کہہ لگا تیری تلوار نال تیرے تے حملہ کراں گا، تیری تلوار نال تینوں قتل کراں گا، تیری تلوار نال تینوں ذبح کراں گا. یا علی جے تو اپنی تلوار مینوں دیویں میں تیری تلوار نال تینوں شہید کراں گا. علی سوچی پہ گئے تلوار دینا دشمن حملہ کرے گا، نہیں دیندا میں سخی ہاں میرے بوئے دی توہین ہے. علی مرشد پاک فرمایا چوک تلوار تے کر حملہ. کافر نے دوویں ہاتھ انج کر کے تلوار چپائے پورا زور ماریا نہیں چکی گئی. کیا بات ہے. پورا زور ماریا نہیں چکی گئی. تل ماریا نہیں چکی گئی. ترلا ماریا نہیں چکی گئی. ایری چوٹی کا زور لگایا نہیں چکی گئی. اللہ یا علی چکی نہیں جاندی، یا علی چکی نہیں جاندی. علی مسکرا کے فرماندے دینا میرا کام ہے، چکانا میرا کام نہیں. اور نہ میری گل سن. آندا جی سناؤ. فرمایا تو تے کلا کافر ہے، سارے کافر بھی کٹھے کر، چکی نہیں جائے گی. گل ٹھہر کے سننا. آندا یا علی وجہ. فرمایا مکے مدینے دے کسے لوہار نہیں بنائی، اے پروردگار نے آسمانہ تو بنا کے بھیجیے. ٹھہر کے سننا. یہ دا نا ذوالفقار ہے، کملی ماں دیا پترا اینو چکر واسطے ہاتھ بھی حیدرے قرار دا چاہیے نہ چکی جائے. ماشاء توجہ ہو گئی سارے دوستاں دی. فرماندے میری دو خواہشاں پوری ہونی ہیں. جنہ علم رکھدا سا ایڈا وڈا مسئلہ کسے نہیں پوچھیا. جڈا وڈا سخی سا جیڑا دشمن نو جنگ وچ تلوار دیوے اونوں حیدر آکھیا جاندا ہے. اے میں سونی سرکار دی نعت بھی پڑھ لئیے تے سونے مرشد علی دا قصیدہ بھی پڑھ لیا. ایک گل مرشد حسین دی فضیلت کرنا چاہنا خوشی دے دن میں، لیکن کرنا اتھو چاہنا کہ شب ہجرت حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے عرض کیتی سی کہ یا حضرت میرے کندھے آتے اسوار ہو جاؤ. تے سرکار صدیق اکبر دے کندھے آتے اسوار تشریف فرما ہو گئے سن. تے جدو صدیق دے کندھے آتے حضور بیٹھے سن ایک شاعر نے شعر لکھیا. اس جگہ شان ود گیا
موڈیاں تے چال والے اس آکھیا ابو بکر تیرا شان ود گیا، تو نبی پاک نو موڈیاں تے چکے آئی، شان ود گیا موڈیاں تے چال والے میرا دل کردہ بھی جو شہر میں نو لبے تے دا ہاتھ چما تے جے دنیا تو چلے گیا تے دی قبر تے سورت یاسین پڑھ کے دی روح نو بخشا گل اس بڑی بند دی کیتی ہے بھی شان ود گیا موڈیاں تے چال والے لیکن اگلی گل میں شہر تو پوچھا کہ جیڑا حضور نو موڈیاں تے چکے او دا شان تے ود گیا، جیڑا نبی پاک نو موڈیاں تے چکے صحابہ وچوں صدیق اکبر دا شان ود گیا، یہ دل کوئی شک نہیں ود گیا، تو ٹھیک لکھیا ہی ود گیا، یہ دی اندر سوتر برابر رونا ہی کوئی نہیں ود گیا، تو جو آکھیا ہی آکا کیا ہی ود گیا، مگر اگلی گل تے ٹکلا جیڑا نبی نو موڈیاں تے چکے او دا شان تے ود گیا، تے عید والے دن جینا نو محمد موڈیاں تے چکے حسنین دا شان کنا ود گیا۔ اب بولو بھی صحیح ہو میں کی آکھیا جے، میں دوبارہ عرض کرنا جی، میرا نبی علیمہ سعدیہ دی ڈاچی تے بہ گیا تے ڈاچی دا شان ود گیا، براق تے بہ گیا براق دا شان ود گیا، صدیق اکبر دے کندھیاں تے بہ گیا صدیق پاک دا شان ود گیا۔ اے ہن میں ایستا ایستا آنا تے دی ونڈ کریو علیحدہ ونڈ نہیں بندے گلا کر دے ٹک لا دیں دیں بندے آدھے گل دشمنی تے پہنچ گئی سی جی اسی وچ آئے ہیں پروں دے تے امن ہو گیا تے جفیاں پہ گئی ہیں، اچھا تو بڑے بڑیاں صلح کرائیاں میری ایک گل دی تے ونڈ کر بھی جیڑیاں نبی پاک نو سواریاں اپنے موڈیاں تے چکن یعنی علیمہ دی ڈاچی وہ بھی سواری بنی، براق بھی سواری بنی، صدیق پاک بھی حضور دی سواری بنی، اچھا جیڑیاں سواریاں تے حضور بہ گئے انہاں دے شان ود گئے تے عید والے دن ادھر حسن بہ گیا ادھر حسین بہ گیا، جی دی سواری ایڈی آلہ سی اور دس سوارا دا مقام تے شان کی ہے۔ آخری گل کرنا جی اس تو بعد ایک گل اور کرا گا پھر سلام پڑھا کے دعا منگا کے توجہ نال، جے جنت جان دا شوق ہے کی ماں کی ایک واری سارے رلو پھر جے جنت جان دا ایک واری دلوں آکھو کہ اللہ تینوں سرکار دا صدقہ جنت سانو لے جائیں، جنت کدی ایک نہ کریا کرو، جنت ترکید نہ کریا کرو، کئی بندے آویں وال شال ودا کے جیڑی جنت دا تو مان کرے نے ملا تیری جنت مول نہ ورسوں، میں کہا جنت ویچ تو جاندہ نہیں پھر جاندہ کنے پاسے پروگرام ہے، یہ حسنہ لی گل نہیں ہے تو سوچو جنہ انج پڑھے انہوں روکو انہوں آگا بندے دا پتر بن جیڑی جنت ویچ مدینے والے مصطفیٰ دی زیارت ہونی ہے اوتھے نہیں جائے گا کتھے جائے گا، جنت جان دا شوق ہے محنت پیا کرنا بھی پھر زندگی دے میلے گلہ آخری دو پیا کرنا ایک حسین پاک دی ایک گل میں تیرے نال کرنی ہے پھر ممبر چھوڑنا توجہ لوگ سنی، جنت جان دا شوق ہے تیری تیاری ہے کہ میں جنت جانا ہے تے مرنا تے جانا ہے تے مستیارہ تے جانا ہے، جے جنت جان دا شوق ہے نا مرن تو پہلے پہلے کسے سید فقیر دے پیرانو چوم کے کسے با عمل صوفی دے قدمہ چ بہ کے ایک گل پوچھ کے مار کہ بھی جیڑی جنت وچ میں جانا ہے اس جنت دی سرداری کنہ کول ہے، گل میں دوبارہ پیاننا جناب گل ضائع نہ کرنا، میں ساری سجے پاکھے کھبے پاسے سب کچھ سننا، میں عرصہ ہو گیا آواز کر دیا ناراض میں ہوندا نہیں کیونکہ بے وقوفاں دے گھر وکھرے نہیں ہوندے وہ پنڈ دے وچ ہی ہوندا ہے، عقل بندے اونی استعمال کرنی ہے جنی اللہ کسی نے دتی ہے، گل میں پیارے لوکاں نال پیا کرنا خطاب میرا سلجھے بندیاں نال ہے، جے جنت جان دا شوق ہے دنیا تے اس گل دی تحقیق کر کے مر سرداری کی نہ کولے، 5 مرلیہ دا پلاٹ لینا ہوئے بندے پہلے رجسٹری چیک کر دیں، بندے پٹواری کو نقل لیں دیں نا کی نہ دے زمین،
5 ਮਰਲਿਆਂ ਦਾ ਪਲਾਟ ਲੈਣਾ ਤੇ ਏਡੀ ਤਹਕੀਕ ਪਿਆ ਕਰਨਾ, ਜन्नत ਦੀ ਤਹਕੀਕ ਹੀ ਨਹੀਂ ਪਿਆ ਕਰਦਾ। ਭਾਈ ਕੀ ਬਾਤ ਹੈ ਸੁਣਨ ਵਾਲੀ ਗੱਲ ਕਿ ਨਹੀਂ? ਗੱਲ ਵਿੱਚ ਵੰਡ ਹੈ, ਰਾਜ ਵਾਲੀ ਗੱਲ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਜੀ? ਜੇ जन्नत ਜਾਣ ਦਾ ਸ਼ੌਕ ਹੈ ਵਾਰਸਾਂ ਦੀ ਪਤਾ ਕਰ। ਮੈਂ ਦੱਸਣਾ मेरे ते तेरे पाक आका फरमाया मेरी जन्नत दे 2 सरदार ने, एक नू मेरा पुत्र हसन आख्या जांदा है, एक नू मेरा पुत्र हुसैन आख्या जांदा है। जे जन्नत जान दा शौक है ना सरदारां नाल प्यार करके जाई। बंदे लंबा ना करी जी, लंबा ना करी, काम मुक जाएगा। बंदे तुसी आशिक रसूल हो, मैनू इको ही शिकवा तुहाडे नाल, तुसी बोले सही नहीं। बंदे नू खपाया ना करो, ये मैनू शिकवा तुहाडे नाल, ये शिकायत लैके जा रहे हैं। बाकी तुसी सरकार दे गुलाम हो, मानी हो, कोई शक नहीं, लेकिन तुहाडे बोलण ना बोलण दी की वजह है मैं कुछ नहीं जी कह सकदा। मैं इहदे ते इक मिसाल पेश करना। अज तो कोई 25-30 साल पहले जदों दरियावां ते पुल कोई नहीं सन हुंदे, उदों बंदे कश्तियां विच बह के पार, बेड़ियां च बह के पार लगते सन। तरला जी अल्लाह करे वज जाए, कोशिश है मेरी मैं अपने बादशाह की गल पहुँचा लवां। जे कश्ती विच बहन का शौक होवे ते मलाह नाल वट नहीं रखीदा। हाय हाय फिर एक बारी अर्ज करना जी, फिर अर्ज करना। अल्लाह तुहाडा भला करे जनाब। उस इमाम की खैर होवे जिहड़ा तुहानूं जुमे पढ़ांदा, पता नहीं बेचारा किवें शहीद हो के पढ़ांदा होवेगा। मैं फिर अर्ज करना, मैं तो जी एक जुमा भी नहीं चल सकदा। मैं अर्ज करना जे कश्ती विच बैठण दा शौक है ते मलाह नाल वट ना रखी। कोई बंदा आखे जी मैं कश्ती च बासा, बेड़े च बासा, लेकिन मलाह में कुछ चंगा नहीं लगता, वो तेरा बेड़ा अध विच डुबेगा पुत्र। आखिरी अगला लफज कदर करोगे गल दी। जे कश्ती विच बहन दा शौक है ते मलाह नाल वट नहीं रखीदा। जे जन्नत जान दा शौक है हुसैन नाल वट नहीं रखीदा। शौक जे जन्नत ते रखना ना वारसां नाल प्यार करके जा। मेरे नबी आंदे ने मेरा हसन ते हुसैन जन्नती नौजवानों दे सरदार ने। ते जदों हजूर सरदारी दित्ती है सुहाबा पाक विच बैठे सन, किसी सुहाबी भी इतराज नहीं किया। या रसूल अल्लाह जंगा असीं कीतियां सरदारी बालां नूं पे दिंदे हो, हिजरत असीं कीती है सरदारी बालां नूं पे दिंदे हो, रिश्तेदार असां दीन वास्ते छोड़े सरदारी बालां नूं पे दिंदे हो। जिन्हां दी सरदारी उत्ते मेरे नबी दे सुहाबा नूं कोई इतराज नहीं, तो भी तकड़ी चौके उन्होंने तोल ना मन जा। हसन भी सरदार है, हुसैन भी सरदार। असी जी अहले सुन्नत आखो अल्हम्दुलिल्लाह। असी अल्लाह की वहदानियत मानने हैं, सारे नबियां की नबूवत मानने हैं, पाक आका की खतमे नबूवत मानने हैं, नबी के 4 यारां नूं मानने हैं, अहले बैत के 12 इमामां 5 तन पाक नूं मानने हैं, सरकार दियां बेटियां मानने हैं, दर घर वाले मानने हैं, मक्के मदीने नूं मानते हैं, मक्के शहर का कुत्ता आ जाए वह भी एहतराम करने हैं, कद्दू नूं कद्दू शरीफ आने हैं क्योंकि साडी सरकार नूं पसंद है। असी मुसवाक नाल प्यार करने हजूर दी सुन्नत है। असी जनाब खुशबू नाल प्यार करने हजूर दी सुन्नत है। हुसैन नाल प्यार करने क्योंकि हुसैन नाल प्यार करना भी मुस्तफा दी सुन्नत है। एक खामी है जी साडे च, गल मुकाइए। कितनी खामियां? एक खामी मैनू जी 28 साल च लंबी एक खामी है जी साडे च। वो खामी है वे कि नमाज ना पढ़ना। वैसे तो ऐसे बंदे भी बैठे जिन्हों की तहज्जुद भी कज़ा नहीं, ऐसे बंदे भी बैठे ने जिन्हों की दुआ की बरकत के नाल अल्हम्दुलिल्लाह आ साडा पिंड आबाद है, साडा शहर आबाद है, ते रब की दुनिया आबाद है। मैं अपने वर्गे चोरां की गल पिया करना, जिवें मैं चोर हाँ। 100 बंदा इकट्ठा कर, साडे 90 बंदे नमाज नहीं पढ़ते। जे अद्धो अद्ध वाली गल होंदी तो फिर भी दुख वाली गल नहीं सी। मैं तेनों मशवरा पिया दिंदा, नमाज पढ़ ते उस तो पहले पढ़ के साडी नमाज पढ़ी जाए, अनकरीब पढ़ी जाने वाली है। कोई वेला पिया उड़ीकदा है,
آؤ جڑے قبرستان میں بندے لیٹے نے ساڈے نالوں بہت سونے سن، وہ ساڈے نالوں زیادہ عقل مند سن، ساڈے نالوں زیادہ گفتگو اچھی کرتے سن، ساڈے نالوں زیادہ اس پنڈ نوں انہاں بندیاں دی ضرورت سی۔ لیکن خدا دے بندیا جدوں دے گئے کسے فون نہیں کیتا، کسے قاصد نہیں بھیجیا، کسے میسج نہیں بھیجیا، تے چلو چلی دا زمانہ ہے۔ دنا بندہ وہ ہے جڑا اپنی قبر دی تیاری کر رہے ہیں، اپنی حشر دی تیاری کر رہے ہیں۔ بندہ آکھے جی میں صدیقی ہاں، صدیق اکبر نوں مننا تے نماز نہیں پڑھدا، وہ صدیقی کیسا جڑا صدیق نوں من کے نماز نہ پڑھے؟ بندہ آکھے جی میں فاروقی ہاں، فاروق اعظم نوں مننا، وہ فاروقی کیسا مننے فاروق اعظم نوں نماز نہ پڑھے؟ بندہ آکھے میں عثمانی ہاں، مننے عثمان غنی نوں نماز نہ پڑھے؟ بندہ آکھے میں حیدری ہاں، علی والا، مننے علی نوں تے نماز نہ پڑھے؟ بندہ آکھے میں حسینی ہاں، مننے حسین نوں تے نماز نہ پڑھے؟ حسینی بھی ہوے جڑا نماز پڑھدا ہے، فاروقی بھی ہوے جڑا نماز پڑھدا ہے، عثمانی بھی ہوے جڑا نماز پڑھدا ہے، اے صدیقی بھی ہوے جڑا نماز پڑھدا ہے، محمدی بھی ہوے جڑا نماز پڑھدا ہے۔ نماز دی پابندی کرو ذرا تکڑے ہو کے۔ اللہ نے انسان نو لڑائی واسطے پیدا نہیں کیتا۔ میرا قابل علم ہے جی میں حلفیہ بیان دینا، اللہ نے اس واسطے بندہ پیدا نہیں کیتا کہ تو لڑ، بندے نو پیدا کیسا جی پیار واسطے، محبت واسطے۔ نفرت ختم کرو، محبت بڑھاؤ۔ میں ادھے تاریخ پڑھ دینا، مکے دا ابو جہل گال کردا سی، میری سرکار دعا دیندے سن۔ ابو لہب گال کردا سی، حضور دعا دیندے سن۔ گالاں کڈنا یہ نبی دے دشمناں دا طریقہ ہے۔ گالاں کڈ کے پھر حوصلہ کر کے انہاں دی ہدایت دی دعا منگنا، یہ زہرا دے بابے دی سنت ہے۔ اپنے اپنے گریبانہ میں سانو ویکھنا چاہیے کیا اسی حضور دی سنت ادا کر رہے ہیں یا حضور دے مخالفہ دی سنت پہ عمل پہ کرنے ہیں؟ نہ نبی دا لینے ہیں کام ابو جہل والے پہ کرنے ہیں، نہ حسین دا لینے ہیں کام یزید والے پہ کرنے ہیں۔ آج ایتھے کوئی کربلا نہیں ہے، بولو ایتھے کوئی کربلا ہے جی؟ اگر ایتھے کربلا ہوندی ایک پاسے مولا حسین ہوندا، ایک پاسے یزید لعنتی ہوندا، تے بندیاں دی ونڈ ہو جاندی، جڑے حسین نال ہوندے حسینی، یزید نال ہوندے یزیدی۔ ہن کیویں پتہ لگے حسینی کیڑا یزیدی کیڑا ہے؟ او دی ایک ونڈ میں کتاباں چوں کڈی ہے، میں سنانا چاہنا جی۔ کچھ چیزاں یزید نو پسند سن، کچھ چیزاں حسین نو پسند سن۔ سانو اپنی اپنی پسند چیک کرنی چاہیے۔ ساری پسند یزید نال رلدی ہے، یزیدی ہاں، پسند حسین نال رلدی ہے، حسینی ہاں۔ میں پاک کھڑی کر کے نبی پاک نو حاضر ناظر کر کے اعلان پہ کرنا، یزید نو شراب پسند سی، حسین نو نماز پسند سی۔ اپنا گریبان ویکھ، جے تینوں اج شراب پسند ہے تے تیرا یزید نال تعلق ہے، حسین نال نہیں۔ جے تینوں نماز پسند ہے اللہ دا شکریہ ادا کر، تو یزیدی نہیں، تیرے مرشد دا نام حسین ہے۔ بہت بڑا خرچہ ساڈا بھرا عزت ماں عاشق رسول جناب محترم بھائی منصور گجر صاحب کر دیں، انہوں نے ساتھی کر دیں، لیکن اس طرح بڑے خرچے دا مقصد صرف یہ ہوتا ہے کہ تبلیغ ہو جائے تو کوئی بندہ نمازی ہو جائے۔ کوئی بندہ تینوں گال کٹ دے وے نا تے تو صبر کر جائیں، او دے نال لڑائی رک جائے گی تے تینوں ایک نقصان ہوئے گا ظاہری۔ بندے آکھن گے بوزدل بڑا ہے، یہ ڈر گیا ہے، لیکن یہ تینوں وہ بندے آکھن گے ڈر گیا ہے جڑے عقل دے پورے سورے ہون گے۔ تنہا بندہ اپنے چولہے تے بہ کے بھی آکھے گا یار چنگا خون سی، وہ بندہ بے وقوف سی تے لڑائی کرنا چاہتا سی، یہ شریف آدمی سی، انہیں لڑائی مکا دیتی ہے۔ تو دنیا دے ہوچھے بندیاں دی نظر چ پاس نہ ہو، تناوا بندیاں دی نظر چ پاس ہو۔ مرشد علی نے اپنے قاتل نو شربت پلان دا اعلان کیتا۔ جناب زین العابدین دے دروازے تے جناب اکبر دا قاتل آیا، دودھ تے شہد دا شربت پلایا سید نے۔ اگر پاکاں نو مندے ہو تے پاکاں دی سیرت تے بھی تے سانو عمل کرنا چاہیے یار۔ کسے لڑائی نو تلاش کرو وچ گل کوئی بھی نہیں ہوندی، ایویں خام خواہ ایویں جھوٹ دی جانے ہر بندے چاڑھی ہے۔ اختلاف ختم کرو، اس لڑائی نو نسل در نسل اگے نہ توڑو، اس لڑائی نو ختم کر دیو۔ مرن تو پہلے پہلے اپنی آخرت دی تیاری کرو، اپنی آخرت دی فکر کرو۔ اللہ صدقہ حضور دا تے حضور دے پاک خاندان دا سانو سارے انو 5 وقت نماز
बाजमात अदा करने की तौफीक अता फरमाए। इस गल की सागर भरा गवाह ने, मैनू बड़ी खुशी है। मैनू पता चलिया सी कि हर मसलक का इत्थे बंदा रहिंदा है ते बड़े प्यार नाल रहिंदे ने ते इकट्ठे होकर रहिंदे ने। ये गल बड़ी तुहाडी चंगी है ते मैनू चंगी लगी है। अलहमदुलिल्लाह सुम्मा अलहमदुलिल्लाह। जन्नत रब दी है ते वो कुत्तियां नूं वार देवे कोई पुछण वाला कोई नहीं। आ जिहड़े बंदे आंदे ना भी जन्नत निक्की जी, एक मैं जाना मौलवी आंदा ते एक मेरे अब्बे जाना है, एक मेरी अम्मी जाना है, एक मेरे मुंडे जाना है ते एक मुंडे दी अम्मी जाना है। हराम जे छेवा बंदा जान दिंदे होण। ये जन्नत छोटी नहीं, वो बहुत वड्डी है। वो सारी दुनिया नूं लै जाए हजूर दा सदका, पुछण वाला कोई नहीं। बर्दाश्त करो, बर्दाश्त। कोई वादा कर जाए हौसला करो। वड्डा होंदा है जिहड़ा नीवा होके वक्त गुजारे। जितना नीवा होंदा जाएगा इज्जत पाता जाएगा। मेरे बुजुर्ग ने बड़ियां पहले दलीलां दित्तियां ते मैं भी एक निक्की जी दलील दिना। किसी बुजुर्ग ने जमीन ते सवाल कर दिता, जमीन ते हो सके मैनू जमीन है 10-20 हज़ार शायद तेरे चों पे निकलदी है, अनाज तेरे चों, फ्रूट तेरे चों, सोना तेरे चों, चांदी तेरे चों, पेट्रोल तेरे चों, हर किस्म की हारशा तेरे चों। ये वजह की है? जमीन कह लगी अल्लाह वाले हारशा मेरे चों तां पे निकलदी है क्योंकि मैं तकबर कदी नहीं कीता, क्योंकि मैं मिट्टी हाँ। जी शा मिट जाए ना हारशा उहदी जुत्ती ते थल्ले हुंदी मिट। कोई बंदा तेरे नाल लड़दा तेनू आख मियां मैं नहीं लड़दा, तू लड़, तू डर है भाई, तू वड्डे प्यो दा भी मैं छोटे प्यो दा। मेरी 60 साल जिंदगी है जी, मैं लड़ाई वास्ते पैदा नहीं होया। कल मुक गई, लड़ाई मुक गई। अमन, मुहब्बत, प्यार, भाईचारा, ये मेरे नबी नूं पसंद है, ये मेरे रब नूं पसंद है। लड़ाई वाला बंदा ना रब नूं पसंद है ना रब दे नबी नूं पसंद है। अल्लाह जी सानू अमन नाल रहन दी तौफीक अता फरमाए, सुलह नाल रहन दी तौफीक अता फरमाए। तुसी जितने बाइज्जत, जितने सरकार दे आशिक दूरों नजदीकों चल के आए हो, अल्लाह सारियां दी आमद कबूल फरमाए। ये मेरा एक साथी है जी, बड़े अरसे तो मेरे नाल है। ये 3-4 मिसरे इनू याद ने। ये जेड़ा मेरे नाल बंदा रहिंदा उहनूं मैं की सबक दिता है, ये तुसीं सुन लो जी, ताकि तुहानूं पता लग जाए कि मैं की सबक दिना नाल वाले बंदे नूं। वो तुसीं मुहब्बत नाल सुन लो। किसी का शौक होवे डोगर साहब नूं सलाम करना है, इहदी नात विच मैं बैठा, वो सलाम भी कर लवे तो इहदे नाल मुहब्बत भी हो जाएगी। ये 2-3 मिसरे पढ़ेगा, उस तो बाद दरूद व सलाम दुआ होएगी, तो फिर लंगर शरीफ दा है खुला। अच्छा जी, वो एक जगह उत्ते एक मौलवी साहब ऐलान किया भी भाई लंगर है बाद च। वो मौलवी तकरीर करके ते जो गड्डी च लग्या बैठ ते बंदियां दी कतार बन गई। वो मौलवी समझे भी शायद बंदे काट लेंदे मेरे को। वो आखे जी लिखो मेरा फोन नंबर। वो जगह रोवे फोन नंबर नो लंगर दे, वो लंगर है ही नहीं। उस तो मैं तो सोच के मैं तुहाडे कोल पहले पूछ लिया भी जी है तो ऐलान करने आ। मतलब उत्थे मेरी गड्डी दे बंदे आखे जी लंगर दे लंगर दे लंगर दे ते मैं है भाई लंगर है माशाअल्लाह, सारे रल के खांगे जी इंशाअल्लाह। लंगर है ते अज लंगर जरूरी सी। ए मुर्शद अली दी आमद दे दिन ने जी। 13 रजब नूं अली दुनिया ते आए ने ते 27 रजब नूं हजूर मिराज ते गए। हाँ जी, मैं जिन्ने जोगा सा नजराना अकीदत पेश किया है। अली दी सही शान कोई भी नहीं बयान कर सकता, नबी दी सही शान कोई नहीं बयान कर सकता, सुहाबा दी सही शान कोई नहीं बयान कर सकता। अल्लाह ते अल्लाह दा रसूल ही बेहतर जानता है। मैं अपना हिस्सा शामिल किया जी, मैं सही माने हक अदा नहीं कर सकिया। नात दे 2-3 मिसरे सुन लो, बाबा जी की मौजूदगी च इन्हां दी नात ते दुआ फरमा देंगे। उस तो बाद दरूद व सलाम पढ़ने आ, दुआ मंगने आ, फिर लंगर खा के तशरीफ लै जाना। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह। शुक्र अदा कर यारी अली दे लालांदा, बन जाता बेदारी अली दे लालांदा। शुक्र अदा कर यारी अली दे लालांदा, बन जाता बेदारी अली दे लालांदा।
بیداری علی دے لالاں دا جنت تینوں مل جاوے گی رب دی سو جنت تینوں مل جاوے گی رب دی سو دل وچ رکھ لے پیاری علی دے لالاں دا دل وچ رکھ لے پیاری علی دے لالاں دا بن جاتا بیداری علی دے لالاں دا شکر ادا کر یاری علی دے لالاں دا بن جاتا بیداری علی دے لالاں دا ہدایت پہ لاکھوں سلام کے چہرے پہ جلووں کا پیرارا نجم و طاہا کی ظلمت میں چہرہ رہا اس نے جن کا ہر ایک شب میں گہرا رہا جن کے ماتھے شفاعت کا سہرا رہا اس جبی نے سعادت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ آل نبی اولاد علی صاحبزادہ حضور پیر سید جعفر حسین شاہ صاحب جڑے اس علاقے دے بڑے روحانی بزرگ نے اور جس پاک خاندان دا سی ذکر خیر سنے ہیں اس خاندان وچوں سرکار دے نسل پاک وچوں انہاں دی بارگاہ چ میں اپیل کراں گا کہ او ساگر صاحب دی اولاد واسطے بانی محفل واسطے سارے بھائی عزت سرکار دے غلاماں واسطے دعائیں خصوصی دعا فرماؤں گے انہاں دے دادے دی آمد دے دن ہیں آج خصوصی طور دعا سب واسطے فرمائیں الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی رسول الکریم یا العالمین یہ جو ہم نے عادت کی ہے اس کو عبادت میں قبول فرما یا اللہ یہ جو ہم نے نقل کی ہے اس کو اصل میں قبول فرما یا اللہ اس کی ادائیگی میں ہم سے کوئی دکھاوا کوئی بناوٹ کوئی تشنع ہو گئی اپنے فضل سے معافی عطا فرما یا اللہ یہ بڑی نیک مجلس ہے اس میں بڑے بڑے نیک بندے گناہوں سے پاک لوگ موجود ہیں مجھے فقط اچھا مانگت سمجھ کر تیری بارگاہ سے مانگنے کو کہا ہے یا اللہ جو مانگ سکے وہ عطا فرما جو نہیں مانگ سکے جو ہمارے حق میں بہتر ہے وہ اپنے فضل سے عطا فرما نیکی نہیں کیتی بے شک ہاں مجرم امتی یار دے سمجھ کے بری کر دے صدقہ سخی حسین دے صدقیاں دا ساڑھے کھوٹی تقدیر نو کھری کر دے یا اللہ بھائی منصور صاحب کی والدہ کو اللہ صحت کاملہ اور صحت والی عمر عطا فرما عمر خیر عطا فرما یا اللہ بھٹی صاحب کے لیے آج غلام علی بھٹی صاحب کے لیے دعا کا کہا ہے یا اللہ سب کی نیک دعاؤں کو قبول فرما یا اللہ حاضرین اونچی آواز سے امین تو کہہ لیں اب تو شرم نہ کریں سبحان اللہ میں نے آپ نے بس اونچی آواز سے بولیے آمین یا العالمین ہم سب کو معافی عطا فرما یا اللہ ہمیں بخش دے بولو آمین بلند آواز یا اللہ ہمیں بخش دے ہمارے ماں باپ کو بخش دے یا اللہ ہمیں بخش دے
ہمارے ماں باپ کو بخش دے، یا اللہ ہمارے زندوں کو بخش دے، یا اللہ ہمارے مردوں کو بخش دے، یا اللہ حضور کی ساری امت کی بخشش فرما۔ حضرت آدم سے لے کر آج تک جو حالت ایمان میں گئی، یا اللہ سب کی بخشش فرما۔ یا اللہ ملک پاکستان پہ رحم فرما۔ یا اللہ ایک بچے کے لیے جو پردیس میں ڈنکی کے لگا کے پتہ نہیں کیا کیا کس طرح کس لالچ کے لیے لوگ جاتے ہیں، اللہ کے رزق تو جہاں بھی ملتا ہے اللہ دے ہی دیتا ہے۔ یا اللہ ہمیں امن والا راستہ اپنانے کی توفیق عطا فرما۔ یا اللہ جنہوں نے راستہ سفر شروع کر لیا انہیں خیر سے منزل مقصود تک پہنچا۔ یا اللہ ہم سب کے حال پہ رحم فرما۔ یا اللہ ہم سے راضی ہو جا، یا اللہ ہم سے راضی ہو جا۔ یا اللہ ہمیں ان لوگوں کی صف میں شامل فرما جن پر تیرا انعام ہوا۔ یا اللہ بچا ان لوگوں کے راستے سے جن پر تیرا غضب ہوا۔ خدا بحرمت ارواح انبیاء مدد دے، پہ محمد و محمود و مصطفیٰ مدد دے، برائے پنجتن پاک چہارے یار نبی و برکت ہما ارواح اولیاء مدد دے۔ حمد بے حد ہے جناب کبریا کے واسطے، تحفہ صلوات شاہ مصطفیٰ کے واسطے، یا میرے اللہ جملہ انبیاء کے واسطے، حاجتیں برلا میری کل اولیاء کے واسطے۔ یا اللہ اس محفل پاک میں جس نے دل میں قدم میں سخن نے جس میں حصہ لیا ہے سب کی یا اللہ حاضری کو قبول فرما، سب کے لنگر کو قبول فرما۔ یا اللہ ڈوگر صاحب نے بڑے درد دل رکھتے ہوئے نماز کا کہا ہے، یا اللہ امت اس سے بہت دور ہوتی جا رہی ہے، حالانکہ کافر اور مسلمان میں نماز کا فرق ہے۔ یا اللہ ہمیں نماز قائم کرنے کی توفیق عطا فرما۔ یا اللہ ہمیں جھکنے والوں کے ساتھ جھکنے کی توفیق عطا فرما۔ سدا بہار دیں اس باغے کدے خزان آوے، اوڑ فیض ہزاراں تائیں ہر پکھا پھل کھاوے، جے میں ویکھاں عملہ والے۔ یا اللہ ساگر صاحب کے ہاں یا اللہ اولاد عطا فرما۔ یا اللہ تیرا اتنا بڑا دربار ہے، تیرے دربار میں کوئی کمی آ جا رہی ہے، یا اللہ بے اولادوں کو نیک صالح اولاد عطا فرما، جن کی اولاد ہے انہیں نیک ہدایت عطا فرما۔ یا اللہ جن کی جوان اولاد ہے ان کے لیے نیک اسباب پیدا فرما۔ جے میں ویکھاں عملہ والے کچھ نہیں میرے پلے، جے ویکھاں تیری رحمت والے، بلے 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 رحمت دا دریا الہی ہر دم وقدا تیرا، جے ایک قطرہ بخشے مینوں کم بن جاندہ میرا۔ اور میاں صاحب دی خصوصی دعا اور فرمانے تک روزہ محبوب تیرے دا، تک روزہ محبوب تیرے دا، جاوے جان سخالی ہوئے نصیب نبی دا کلمہ موت شہادت والے۔ یا اللہ ساڑھے ملک دی خیر فرما، ساڑھے ملک دی فوج دی خیر فرما، ساڑھے ملک دی سرحداں دی خیر فرما۔ یا اللہ چٹیاں کالیاں بوریاں دی دماغ ادھر پھیر دے، یا اللہ اسلام نے فتح نصیب فرما۔ یا اللہ انہاں دے منصوبے خاک چ ملا دے اور سانو اللہ عزت عطا فرما۔ صلی اللہ تعالی علی رسول خیر خلقہ و نور عرشہ محمد و علیہ صحابہ اجمعین۔ سب کو محفل مبارک۔ السلام علیکم۔